السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ پروردگار جناب تہانوں جتھے جتھے آؤ، دنیا دے جس جس کونے چ وسدے ہو پئے، سوہنا رب جناب تہانوں ٹھیک ٹھاک رکھے، خوش باش رکھے، ہسدیاں کھیڈدیاں رکھے۔ ٹھیک ہے جی، تہاڈے دل دیاں ساریاں رب سوہنا خواہشاں پوریاں کرے۔ تے میں اکثر اج میسج اک دو بندیاں دے، مثلاً اک دو نہیں، کافی بندیاں دے میسج آئے نیں۔ تے میسج والے کی کہندے نیں پئے کہ سر، ساڈے کولوں کوئی کوتاہی ہو گئی ہووے تے مثلاً معذرت چاہنے آں، آون والا نواں سال پتہ نہیں کنج دا ہووے دا۔ سر جی، کسے کولوں معافی منگن وچ، ٹھیک ہے، یا اپنی غلطی دا اعتراف کرن وچ، علی صاحب جناب، علی حسن جناب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کسے کولوں معافی منگنا یا اپنی غلطی دا اعتراف کرنا، اوہدے واسطے تہانوں کسے سال شال دی لوڑ نہیں پینی چاہیدی۔ اپنی غلطی، جناب حاجی ثاقب صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اپنی غلطی مننا یا کسے کول معافی منگنا، ایہدے واسطے کوئی لوڑ نہیں کہ 2020 جائے تے 21 آوے تے فیر تسی کرنی ہے۔ یا مثلاً میں اک بندے دے کمنٹس پڑھدا سی پیا، کہندا پیا جی کہ تسی انج کرو بھائی، مثلاً جے 12 آونا تے قرآن پاک پڑھدیاں جناب شروع کر دیو 12 توں پہلے تھوڑا، تے جو دیہاڑا چینج ہووے تے تسی 20 توں 21 وچ قرآن پاک پڑھدیاں تسی جاؤ گے۔ سر جی، ہر دن دا حساب ہونا ہے، خالی اج دی دیہاڑ دا حساب نہیں ہونا۔ پچھلے سال چ جو جو کرتوت کیتے جے، ٹھیک ہے، اوہ ساریاں دا حساب ہونا ہے۔ ایہہ نہیں حساب ہونا جناب۔ جناب علی حسن، علی حسن جناب، السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ اچھا، تے ساریاں گلاں دا حساب ہونا ہے۔ ایہہ نہیں ہونا کہ فرض کر لو، ایہہ جیہڑا مثلاً ضروری ہے، 2020 چ ختم ہویا سی تے 21 وچ کنج گئے سو، اوتھے تاش کھیڈدے ہے پئے، شراب پیندے ہے پئے، یا کوئی مثلاً تسی کوئی چنگا کم کردے سی پئے۔ چنگا کم اپنی زندگی وچ اونج وی جنا کرو گے نا، جتنے چنگے کم کرو گے، ٹھیک ہے، اوہی اگوں تہاڈے کم آون گے۔ سناں، یعنی جیہڑے سن نیں، ایہناں دے اگے پچھے ہون نال، ایہناں دے بدلی ہون نال تہاڈا کردار نہیں بدلی ہونا چاہیدا۔ تہاڈا کردار چ اک مستقل مزاجی ہونی چاہیدی ہے۔ جے چنگے ہو، حاجی صاحب پئے کہندے، لالا جی تسی ٹھاٹھ آ جی۔ تے جے تسی چنگے ہو تے چنگے رہو ہمیشہ، ٹھیک ہے۔ اوہدے چ کوئی لوڑ نہیں کہ 2020 مک گیا تے 21 نوں آون لگا تے ہن جناب تسی بڑا چنگیاں بن کے دسنا ہے لوکاں نوں۔ نہیں، 20 چ چنگے ہو تے 21 چ وی چنگے رہو۔ اپنے کردار نوں ہمیشہ صحیح رکھو، سجناں دوستاں دا دھیان رکھو، کسے نال بدتمیزی نہ کرو، ٹھیک ہے۔ اپنے توں وڈیاں دی عزت کرو، نکیاں نال پیار کرو۔ تے ایہہ اک سال دی فیر کوئی اہمیت نہیں۔ سال اک ہندسہ ہے جیہڑا چینج ہو جاندا ہے۔ تسی تے اوہی ہو نا، اسی تے اوہی ہاں نا۔ یقین کرو، سوچ آندی ہے کہ عمران گورسی صاحب جناب شیخو چک توں، عمران زمان صاحب جناب، سلام جناب۔ وعلیکم السلام جی۔ اچھا، اسی تے اوہی بندے ہاں۔ جناب محمد ثاقب صاحب، السلام علیکم بھائی جی، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ اچھا، اسی اوہی ہاں، میں اوہی بشیر ہاں جیہڑا 1982 چ ہا، اوہی ہاں جیہڑا 1991 چ ہا، اوہی ہاں جیہڑا 2021 چ ہا۔ اچھا، بندہ اوہی ہوندا ہے، ٹھیک ہے جی۔ علی حسن صاحب کہندے بھئی السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بندہ اوہی ہے، خالی تسی وقت دے نال نال اپنے آپ نوں بدلی کری آندے ہو۔ تسی کوشش کرو کہ جناب چوہدری ثاقب حسین باسری جناب، شکریہ سر۔ تے تسی کوشش کرو کہ تسی اپنے آپ نوں ٹھیک رکھو۔ تسی کوشش کرو کہ تسی اپنے ولوں کسے نوں دکھ نہ دیو۔ جے دکھ نہیں دین لگے نا، تے مثلاً سال دے اینڈ تے آ کے یا شب برات والے دیہاڑے معافیاں منگن دی یا ایہو جیہاں پوسٹاں چاڑھن دی فیر تہانوں لوڑ ہی نہیں پین لگی۔ روز دا دن جیہڑا ہے، ہر دن جناب، ہر دن جیہڑا نا، علی حسن صاحب پئے کہندے جی نائس، شکریہ سر۔ تے ہر دن نوں تسی ایہہ سمجھو کہ پتہ نہیں کل کی ہونا ہے۔ ٹھیک ہے، کوئی ضروری نہیں، میں دسنا نہیں پیا، اوہ مثلاً 2020 دے اینڈ which معافی منگنی تے تاں ہی معافی ہونی ہے۔ معافی جے تسی کل منگدے نا، 30 ستمبر نوں، 30 دسمبر نوں، تے معافی کل وی ہو جانی سی۔ ٹھیک ہے، معافی تسی کل 1 جنوری نوں منگو گے نا، تے فیر وی معافی ہو جائے گی۔ صرف کی ہے، کوشش کرو اپنے کردار وچ مستقل مزاجی پیدا کرو۔ دنیا دے جیہڑے رولے نیں، دنیا دے جیہڑے، جناب حمزہ انصاری، حمزہ صاحب جناب، نائس ڈیئر صاحب جی، شکریہ سر، thank you. اچھا، تسی اپنے کردار نوں، اپنے مزاج نوں، اپنی طبیعت نوں، اپنے اٹھن بہن نوں جتنا چنگا کر سکدے ہو نا، اتنا کر لو۔ اوہدی وجہ حالات جیکن دے چلدے نیں، وی تہانوں پتہ اے، پتہ نہیں۔ اگے اسیں اس ویلے نکے نکے ہوندے ساں تے بڑا پنڈ وچ کوئی غلطی نال کوئی اک دو بندہ جوان فوت ہوندا سی۔ ہن آ کے بھائی جی پتہ ہی نہیں لگدا۔ تسیں فیس بک تکو تے لائناں لگیاں جناب، کوئی پتہ نہیں۔ فیر نالے دیکھو نا، ایس گل تے یقین اے نا تہاڈا وی تے ساڈا وی کہ مرنا ساریاں نے اے۔ تے جے مرنا اے تے ہو سکدا مرنے ٹائم ہی نہ لبھے، بھائی 31 دسمبر نوں جا کے تسیں معافی منگنی اے۔ ٹھیک اے، اس واسطے تسیں معافی روز منگو۔ جے تہاڈے کول غلطی ہوندی اے نا، تے روز اوہنوں اپنا بہہ کے راتیں شامیں اپنا محاسبہ کرو، اپنا سوچو کہ تسیں اج کیہڑے بندے نال اوکھے ہو کے بولے ہو، اج کیہڑے بندے نال تسیں زیادتی کیتی اے۔ ٹھیک اے، اگر تسیں روزانہ دی بیس تے ایہہ کم کرو گے نا، تے تہانوں اینڈ تے آ کے، سالاں دے اینڈ تے یا شب برات دے دیہاڑے ایہہ ٹریکر یا جیہڑیاں فوٹواں نیں، جو کجھ لاندے ہو پئے، ایہناں لان دی کوئی لوڑ نہیں پین لگی کہ نکیو، وڈیو، فلانے ہو، یہ وہ، سانوں جناب مینوں معافی چا دیو، جیہڑیاں غلطیاں ہوئیاں نیں۔ سر جی، جدوں غلطی ہووے نا، ویہلے بہہ کے اپنا محاسبہ آپوں کریا کرو، آپوں سوچیا کرو کہ تہاڈے کولوں ہوئی اے نا غلطی۔ جے غلطی ہووے نا، تے معافی منگن وچ کدے وی دیر نہیں لائی دی۔ میاں قمر حبیب اعظم گیلانی صاحب جناب، قاری اعظم صاحب دے بیٹے، کہندے بھئی السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اچھا، تسیں بالکل ٹائم نہ لاؤ۔ جے تسیں معافی منگنی اے نا، اوہدے وچ تسیں بالکل ٹائم نہ لاؤ، کیونکہ حاجی صاحب کہندے جی موت برحق اے لالا جی، بالکل کوئی شک نہیں ایہدے چ۔ کیونکہ دیکھو تسیں فاصلہ تسیں جنا اگوں جا کے مڑو گے نا، اونا فیر لما فاصلہ طے کرنا پینا اے۔ توصیف گجر صاحب جناب، توصیف صاحب سناؤ، کی حال اے؟ ٹھیک ہو؟ اچھا، اس واسطے کوشش کرو کہ تہاڈے کولوں کسے نوں دکھ نہ پہنچے۔ کم اوکھا اے تھوڑا جیہا، صاف ظاہر اے، تھوڑی مشکل ہوندی اے۔ جناب وسیم وصی صاحب، جناب سلام بھائی جی۔ وعلیکم السلام جی وسیم صاحب، کی حال اے؟ ٹھیک ہو؟ باسنی والے ہو، کتھے کتھے وسے ہوئے اے۔ یاد کرو اپنے بچپن نوں، اس ٹائم توں لے کے اس ویلے کی سسٹم رہا، ہن کی سسٹم اے، کتنا فرق پے گیا اس ٹائم which تے ہن وچ۔ ساڈے وچ برداشت ناں دی شے ہی کوئی نہیں رہی۔ روال گل ہوندی تے اسیں گھلن گھلان نوں پہلاں تیار ہونے آں۔ چھوٹا جیہا مسئلہ ہوندا اے، اسیں بھنڈیاں پان نوں پہلاں تیار ہونے آں۔ کسے دا ماما رنج ہو کے بیٹھیا اے، کسے دی بھوا رنج ہو کے بیٹھی اے، کسے دا چاچا رنج ہو گیا اے، کسے دی ماسی رنج ہو گئی اے، ٹھیک اے، کسے دا مسیر رنج اے، کسے دے بھوا دا پتر رنج اے۔ یعنی سمجھ نہیں آندی کہ اک مطلب کی ہونا اے یا کی ہوندا پیا ساڈے نال، صحیح اے کہ نہیں؟ گل وی وچ کوئی نہیں، مسئلے وی وچ کوئی نہیں ہے نا، ٹھیک اے۔ اصل وچ میرے اپنے خیال وچ تے سارا جیہڑا فرق پیا نا، ایہہ جیہڑیاں اسیں آرٹیفیشل چیزاں کھانے آں نا، مصنوعی جیہنوں کہندے تسیں، مصنوعی چیزاں جیہڑیاں کھانے آں۔ اگے گڑ دی چاہ پیندے ہے تے بڑا سواد آندا سی اس چاہ دا، اصلی دودھ دی چاہ پیندے ہے۔ فیصل گجر صاحب جناب، السلام علیکم بشیر بھائی جی۔ وعلیکم السلام۔ اچھا، تے اصلی گڑ دی چاہ پیندے ہے، ٹھیک اے، تے مثلاً فریش دودھ ہوندا سی مجھاں والا۔ ہن کی اے، ہن ہو سکدا اے ادھے توں چوکھے بندے ایسے نیں کہ جیہڑے مثلاً جیہڑے لبھدے نیں حلیب اے تے اوہ پو اے کہ اولپر اے کہ کوئی اولپر اے میرے خیال نال، ایہو جیہے مختلف ناں نیں۔ اوہ اسیں چاہ پینے آں، سبزیاں اسیں جیہڑیاں اوہ کھانے آں جنہاں جناب رج کے کھاداں سٹیاں ہوندیاں نیں۔ تے اوہ مثلاً ہر چیز وچ فرق پے گیا نا۔ میں ایہنوں بڑا، قسمے بڑا بڑا ہی دل کردا اے۔ ساڈا نا گھر وچ، مثلاً گھر اے نا پنڈ وچ، تے گھر دے اگے ماشاءاللہ زمیندار فیملی نال تعلق اے، تے واہوا مثلاً 2-2.5 کنالاں زمین جیہڑی سی مثلاً گھر والی بڑی اے۔ تے اماں ہوری اللہ اوہناں نوں جنتاں چ گھر تے جس ویلے ہوندے سن تے مثلاً اسیں نا ویہڑے جیہڑی تھاں ہوندی سی نا اگے کھلی، تے اوتھے اسیں مثلاً آلو شالو لانے، ٹھیک اے۔ اچھا، آلو لانے، گنڈھے لانے، تھوم لانا، سبزیاں شبزیاں کڈھنیاں، یا مثلاً ہور جی جناب فیصل پیا کہندا جی بے شک۔ جناب محمد اکمل علی صاحب جناب، سلام جناب جی، کی حال جی؟ ٹھیک ٹھاک، شکریہ سر، اللہ دا شکر اے۔ اچھا، اوہ اٹھ کے نا سویرے اماں ہوراں نے گوہا شوہا سٹنا تے فیر مثلاً اوہ کدے گوڈی کرنی، کول بہہ جانا، اوسے مثلاً۔ لالا جی تسیں پتہ نہیں نکے بندے ہو کہ نہیں۔ اچھا، تے اوہ اس ویلے نا، اچھا، بھئی لکھیا مینوں صحیح سمجھ نہیں آئی۔ تے بہرحال اماں ہوراں نے اس ویلے بہنا، ٹھیک اے، نال بہنا، آلو جیہے پٹنے، زمین چوں آلو نکلنے، تے بڑا دل خوش ہونا۔ ہن تسی یقین کرو، جیہڑی بس ساڈے اوہ گھر دے اگے تھاں جیہڑی بچی ہے نا، مثلاً نال جیہڑا اوتھوں وڑی ہے، اوتھے سانوں سپرے کرانا پیندا گھاہ واسطے وی، ٹھیک ہے۔ تے گھاہ، کیونکہ دیکھو نا، جد اوتھے گڈنا ہی کوئی نہیں۔ میں تے گوانڈھیاں وی اک دو نوں میں آکھیا، میں کہیا، گل سنو، بیں شیں میں لیا کے دینا، تے تسی ایتھے کوئی نہ کوئی شے گڈ لو، کوئی سبزی گڈ لو، تاکہ مثلاً، اچھا، ہن کی ہے، تسی دو یا چار اگر توریاں دے، کدواں دے بیں لانے نیں، تے ہو سکدا پورا محلہ کھائے اوہدے نال۔ تے ہون دے وی اوریجنل، بجائے اس دے جیہڑا مثلاً تسی دیکھو نا، پانی وی تسی اوہ دینا جیہڑا تسی عام نلکے توں لے کے، اوہ جیہڑا پانی ہوندا ہے۔ جناب احسان علی صاحب، جناب السلام علیکم لال جی۔ وعلیکم السلام جی۔ اچھا، جیہڑا اوہ پانی ہوندا ہے، جیہڑا عام سبزیاں لالے مسوں اسی لے کے آؤنے آں، اوہ تے ہو سکدا ہے پنڈاں دا پانی، اوہ نالی جیہڑی جاندی ہوندی، اوہدا بنھ چھڈ دینا، سبزیاں وچ جان دو۔ ٹھیک ہے، تے گھر دیاں فریش سبزیاں، جس ویلے دل کرے کوئی توڑ کے لے جائے تے کھا لے۔ یقین منو، ایسے وجہ توں ساریاں ٹینشناں نیں، ایسے وجہ توں سارا کجھ چینج ہو گیا کہ اسی اپنے آپ نوں نا ماڈرن، اسی سمجھنے آں اسی بڑے ماڈرن ہو گئے آں، اسی بڑے ترقی یافتہ ہو گئے آں اسی ہن۔ اچھا، تسی جنے وی ہو جاؤ، جتھے وی ٹر جاؤ، سچی گل دسیو، ٹھیک ہے، جیہڑا سواد پنجابی بول کے آؤندا ہے، کسے دوجی زبان چ کدے آیا ہے؟ تسی دنیا دے جس کونے چ مرضی ٹر جاؤ، انگلش جڈی سوہنی چنگی بولو، عربی جنی چنگی تہانوں آؤندی ہووے، پر جیہڑی چس تہانوں پنجابی بول کے آوے گی، یا تسی اگر کسے نال اگر غصے وچ ہو گئے ہو، ٹھیک ہے، تسی اوہنوں انگلش وچ کوئی گال کڈھی ہے، تہانوں سواد ہی کوئی نہیں آؤنا۔ جے انگلش گال کڈھو تے پنجابی چ، تیری ماں نوں انج تیری، فیر تہانوں پتہ لگے گا کہ واقعی یار میں اس بندے نال مثلاً بڑی گل کیتی ہے، ٹھیک ہے۔ حقیقت ہے بھائی جی، نیچر ساڈی ایہہ ہے، ٹھیک ہے۔ تسی دیکھ لو کہ مثلاً بچے چھوٹے چھوٹے نیں، بیمار نیں، موبائل نے بیڑا غرق کر چھڈیا ساڈا، ٹھیک ہے۔ سانوں اینا نہیں پتہ کہ ساڈے گوانڈھی دا کی حال ہے، سانوں اینا فرق نہیں پیندا اوہدے نال کہ اوہ جیوندا ہے یا مردا ہے پیا۔ اگر کوئی بندہ مر جاندا ہے تے ساڈے گھر ٹی وی دی آواز اونجے چلدی ہے پئی۔ اذان ہوندی ہووے نا پئی، تسی بچے نوں آکھو، پتر، مثلاً ٹی وی نوں بند کر چھڈ، تے اوہ میوٹ کرے گا اوہنوں، یعنی تھوڑی آواز یا گھٹ کر چھڈے گا یا آواز وی بند کر کے تے بڑے غصے دیاں نظراں نال بچے تکن گے کہ مثلاً اوہنے مکائے مولوی جلدی جلدی دا۔ جے کوئی اذان تھوڑی لمی دے نا، تے آکھن گے، ایہہ بڑی لمی اذان دیندا جے۔ او بھیڑیو، اگے جا کے کوئی جواب نہیں جے دینا۔ تہاڈی ساری دنیا ایہی ہے جتھے بیٹھے ہو۔ ایہہ تے وقتی طور تے ہے نا جی۔ چنگے چنگے ٹر گئے نیں ایتھوں، صحیح ہے کہ نہیں؟ جناب علی حسن صاحب، بھائی احسان کو سلام دینا چاچو جی۔ وعلیکم السلام۔ علی پیا کہندا بھائی احسان نوں سلام دیو جی۔ وعلیکم السلام۔ اچھا، دیکھو کہ مثلاً تسی اپنے دھیان مارو گے پچھے، چنگے چنگے بندے، ایسے بندے جیہڑے کپڑیاں تے چھٹ نہیں سی پین دیندے، ٹھیک ہے، جیہڑے بندے مثلاً اوہ کلف جیہی لاندے نیں نا، آکڑ والے کپڑے، تے روال بھان نہیں سی پین دیندے، اج کتھے نیں؟ بہہ کے سوچیو سکون نال، ٹھیک ہے۔ مظہر اقبال صاحب جناب کہندے، السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ سوچیو اوہ بندے کدھر گئے نیں؟ میاں صاحب نے آکھیا بھائی، سہہ سہہ جوڑ سنگت دے ڈٹھے تے آخر وتھاں پئیاں، تے جنہاں باجھوں اک پل نہ ساں وسدے، اوہ شکلاں ہی یاد نہیں رہیاں۔ جے تہانوں نہیں نا یاد رہیاں، تے بلکہ تہاڈیاں وی کوئی نہیں کسے نوں یاد رہنیاں۔ تسی آکھو نا، مثلاً میں کوئی وکھرے کم کر چلاں ایتھے، نہ، جس طرح تہاڈے ماں پیو نے تہانوں پالیا نا۔ جناب ملک عرفان صاحب بیگن جی آئے، ملک صاحب ساڈی وی آئے۔ فیر حیات پسوال صاحب جناب جی، بھائی جی شکریہ، thank you جی، تہانوں وی نواں سال مبارک ہووے۔ جناب ملک عرفان صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ وسیم وسیع جناب، بے شک بھائی جی، جے اج تہانوں یاد کونی نا کوئی ہے، ٹھیک ہے، تسی پچھلیاں نوں بھل گئے ہو نا، جیہڑے تہانوں جمن جنان والے سن، ٹھیک ہے، جنہاں نے تہانوں ایس دنیا دے ایس پوزیشن تک آندا، تے بلکہ میں قسم چا کے پیا کہندا جے تہانوں وی کوئی جے کسے یاد کرنا۔ ایس واسطے کوشش کرو بس جنا تسی دیکھو نا، عام جیہی مثال دینا، زمین وچ کنک گڈو گے تے کنک ہی اگے گی۔ گڈ کے کنک تے بندہ آکھے وا منجی وڈھ لئیے، قسمے رب دی کوئی نئیں جے لبھدی۔ کنک دی تھاں توں کنک ہی لبھنی ہے۔ تے جے کنک گڈنی ہے نا، تے گڈیاں وی کنک لبھ جے اوتھے، تے تاں وی بڑی بہادری ہے۔ بھائی جی، اوتھے کئی لیلی، پہاڑ، ہور بڑیاں چیزاں آ جاندیاں جناب۔ جی شکریہ جناب، ملک عرفان صاحب پئے کہندے جی، اللہ تعالیٰ تہانوں زندگی دے۔ شکریہ جی، بہت مہربانی، thank you جی۔ ملک عرفان صاحب دے بارے تھوڑی تہانوں میں گپ شپ سناں۔ بڑے ہی پیارے تے بڑی پیاری شخصیت۔ ایہناں دے تسی ساڈے پروگرام دیسی لوک وچ ملک عرفان صاحب نوں جناب اکثر دیکھدے رہندے ہووگے۔ دیسی لوک وچ جناب ریاض اور ملک عرفان صاحب جناب بڑے اچھے اچھے پروگرام کردے نیں، مختلف کھاریاں، کدے لالے موسے، کدے کدے جا کے رنگ برنگے سوال پچھدے نیں لوکاں کولوں، ٹھیک ہے۔ تے بڑا چس آلا تے بڑے اونج وی پتہ کہ دیکھو جی، جیہڑا بندہ محنت کردا ہے نا، ٹھیک ہے، تے جناب تسی اگر توں نیڑے تے آؤ تے لانڈری ایہناں دی، منتظر لانڈری ہے میرے خیال ہے۔ تے اونج وی ہر فن مولا نیں بندہ زندگی وچ جی بہت خوش۔ تے کہندے نیں بھئی بہت خوش ہے دل تہانوں ویکھ کے۔ جی شکریہ، شکریہ۔ تے مثلاً ہر فن مولا نیں، جیسا دیس تے ویسا بھیس، جیہڑے رنگ وچ ایہناں نوں واڑو، ایہہ اوسے رنگ وچ کامیاب ہو جاندے نیں۔ تے بندہ ہوندا وی اوہی کامیاب ہے کہ جیہڑا جکن دا رنگ ہووے نا، اوسے دے وچ وڑ جائے۔ ٹھیک ہے، ایہدا ناں ہی زندگی ہے کہ تہاڈے کولوں لوکاں نوں خوشیاں لبھنیاں چاہیدیاں نیں، دکھ نہ لبھن۔ ٹھیک ہے، جنیاں ہو سکے، جنیاں ہو سکے خوشیاں ونڈو، ایہہ چیزاں یاد نیں۔ اور میں دسیا نا کہ مثلاً تسی دھیان مارو، چنگے چنگے بندے، کس طرح دے بندے، بیک گراؤنڈ تھوڑی پچھے ٹر جاؤ نا، تے مثلاً میں اگر دھیان ماراں تے میرے والد صاحب آئے، والدہ آئی، ٹھیک ہے جی۔ شکریہ جناب۔ ملک عرفان صاحب کہندے جی نوکر آں تہاڈے۔ بھراواں دے نوکر نہیں ہوندے جی، کے کردے ہو کرم آلیو۔ تے تسی، چنگے چنگے تہاڈے دوست، تہاڈیاں چنگیاں چنگیاں ہستیاں اک اک کر کے سارے چھڈ گئے نیں۔ تے جس ویلے جے سارے چھڈ گئے نیں تے اک دن اسی وی چھڈنا ہے سارے سسٹم نوں۔ اسی آکھیے نا نہیں، اسی پکے کلے لا کے بیٹھے آں، ٹھیک ہے، پکیاں والا مسئلہ ساڈے کول وی کوئی نہیں جے، اسی وی جانا ہے، ٹھیک ہے۔ تے جس ویلے اسی جانا ہے تے اس واسطے تیاری کرو، کوشش کرو کہ اپنے، دیکھو نا، تیاری توں مطلب ایہہ نہیں کہ بس تسی اوہ جا کے مثلاً لمے پے رہو تے آکھو ہن پتہ نہیں کی ہون لگا، نہیں۔ اپنے، جی شکریہ، شکریہ ملک عرفان صاحب، آپ کی سپورٹ کی بھائی جی، شکریہ۔ تسی دیکھو، میں تیاری دا مطلب ایہہ ہے کہ تسی اپنی طرفوں کسے بندے نوں دکھ نہ دو۔ جے کسے نال کوئی تھوڑی بہت کسے بندہ گل کر وی جائے نا، کہ بندہ تہاڈے نال کوئی زیادتی کردا وی ہے، چلو، فیر وی کچھ سواد تے آؤندا وی تاں ہی ہے نا کہ اگلا زیادتی کردا پیا تے تسی آمین کردے ہو پئے، یا تسی ہس کے اوہدے اگے جناب چپ کر کے جناب اوہدی گل سندے ہو پئے۔ تے جے اگلے نے گل منہ چوں پچھوں کڈھی ہے تے تسی اوہنوں کہندے، "ایتھے رکھ، توں جنا چنگا ہے۔" ٹھیک ہے، قسمے چنگے چنگے جنے جاندے رہے جے۔ بندہ آکھے نا بھئی کوئی چیز ہے وا جیہڑی ایتھے رہ جانی ہے، ایتھے صرف اور صرف ایہہ چیز رہ جانی ہے جیہڑے تہاڈے چنگے کم ہونے نیں، جیہڑے تسی چنگے کم کرنے نیں نا، ایہناں نوں لوکاں نے بڑا یاد کرنا ہے۔ ٹھیک ہے، باقی تسی جنیاں کوٹھیاں بنا چھڈیاں نیں، کسے نوں کوئی فرق نہیں پیندا کہ تہاڈی کوٹھی کتھے ہے۔ ٹھیک ہے، تسی اک عام سادے جیہے گھر چ رہندے ہو پئے، کسے نوں کوئی فرق نہیں پیندا ایہدے نال۔ فرق اوہی ہونا ہے، گل اوہی ہونی ہے جیہڑی تسی، اوہ کس طرح اوہنے آکھیا، چھلیاں وال کڈھے، اوہ دن چنگے آہے جیہڑے سجناں نال کڈھے۔ عمران گجر صاحب پئے کہندے نیں، ویری گڈ۔ جیہڑے اپنے سجناں دوستاں نال خوش ہو کے دیہاڑے کڈھو گے، اوہی زندگی دے میں کہنا بیسٹ دیہاڑے ہون گے۔ خوشی اوہ ہوندی ہے جناب۔ ملک عرفان صاحب بھا جی، جی بھا جی، میں کال پہ آ جاؤں کیا؟ جی آ جاؤ۔ کال مینوں نہیں پتہ اصل چ کال کس طرح ہوندی ہے، مینوں اصل چ میں زیادہ کچھ تاں نہیں جاندا ایہدے بارے۔ تے میں ایہہ گل کرنا پیا کہ مثلاً میں اگے کئی وار سوچنا کہ یار وچ وچ بندے کسے نال وچ گپ وی مارنی چاہیدی ہے۔ تے بہرحال میں جیہڑی گل کرنا، میں جیہڑی تہانوں دسنا نا پیا کہ اپنے کردار نوں اچھا رکھو، اپنے دل نوں صاف رکھیا کرو، ٹھیک ہے؟ جنا چنگا کسے نال برتاؤ کرو گے نا، جو کوئی گڈدے جاوو گے نا، افق وڈھدے جاوو گے۔ کردار چنگا ہووے گا۔ فیس بک، یوٹیوب، ٹک ٹاک، ساریاں دا مشاہدہ کردیاں رہوی دا۔ جناب ملک صفدر صاحب، جناب ایگری جی، شکریہ سر، مہربانی۔ تسی ساریاں نوں جناب، میں وی ساریاں نوں دیکھدا رہنا۔ بڑے بڑے بندے دیکھے نیں۔ تسی ایتھے آؤندے ہو نا، تے تہاڈا پتہ لگدا ہے۔ جدوں اک بندہ سامنے آؤندا ہے نا، فوٹو تہاڈی سامنے آؤندی ہے، تسی لائیو آ کے کوئی گل سامنے کردے ہو کسے نال، سر جی، جے تسی سامنے آؤندے ہو نا، تے تہاڈا نہیں، تہاڈے خاندان دا پتہ لگدا ہے کہ تسی کس نیچر دے بندے ہو۔ میں دیکھیا، اور بڑی حیرانگی ہوندی، یقین کرو مینوں ایس چیز دی، کہ ایڈیاں ایڈیاں وڈیاں گالاں کڈھدے نیں لوک، ایڈے ایڈے مثلاً گندیاں گلاں کردے نیں اوتھے آ کے، ٹک ٹاک تے، فیس بک تے، یوٹیوب تے۔ بڑا ہی حیران ہوئی دا یار کہ اوہ پتہ کوئی نہیں۔ جے تے پتہ ہووے نا کسے نوں، بندہ آکھے وی تینوں پتہ ہے جنیا وا توں مثلاً کوئی نہیں مرنا پچھلے اگلے 10-15 سال، تے بندہ آکھدا چل اج دبا کے گالاں کڈھ لے، تے اج جیہڑے پٹھے کم کرنے کر لو۔ بھائی جی، میں اک خطاب سندا سی پیا، اوہدے جناب اک جیہڑے مثلاً بزرگ نیں، اوہ کہندے نیں بھئی جے ساہ تھلے جائے نا، اے گیا نا، تے فیر وی شکر ادا کر پروردگار دا۔ اتاں آوے نا، تے فیر وی شکر کر کے اس رب دی ذات دا۔ جے تھلے جائے تے میرے کول کوئی طاقت نہیں کہ میں اتے لے آواں۔ تے جے اتوں تھلے نہ جائے، حاجی محمد صاحب جناب کہندے نیں ماشاءاللہ بھائی جی، تے جے مثلاً اتوں تھلے نہ جائے، فیر وی کوئی طاقت نہیں۔ سائنس جنی وی ترقی کر لے، ایس شے دا حل کسے کول کوئی نہیں جے۔ ایہہ کرونا جیہڑا ہے، ہلا کے رکھ چھڈی دنیا نے۔ تسی تک لو، اپنے آلے دوالے دھیان مارو۔ اچھا، اوہ سجن دوست، ہن تے فیر اوتھے کوئی چیز جے پرانی ہو جائے نا، تے جناب چوہدری رشید صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ نواں نواں ویاہ ہووے تے ساہورے جائیے تے بڑا خوش ہوندے نیں اوہ، آؤ میرا پتر صدقے جائیے، یہ ہو گیا، وہ ہو گیا۔ اچھا، ہو سکدا ہے، انج مثلاً گوشت، جی کی حال ہے جی؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر پیا جی۔ جناب محمد سکندر یاد گجر صاحب جناب، ماشاءاللہ جی، شکریہ سر۔ اچھا، تے نواں نواں ویاہ ہووے تے بندہ جائے نا جنانی نوں نال لے کے، تے بڑا خوش ہوندے نیں جیہڑے اوہ ساہورے ہوندے نیں۔ نویں، اوہ کس طرح اوہ کہندے نیں بھئی، پتہ نہیں ساوے جوں ماہیا تے نویاں لگیاں دے چڑھ جاندے نیں بھوں ماہیا، ٹھیک ہے۔ تے اوہ بڑی آؤ بھگت ہوندی اس بندے دی۔ لیکن جوں جوں وقت پرانا ہوندا ہے نا، وعلیکم السلام جی، کہندے نیں کال نہیں ہوندی پئی۔ چلو ٹھیک ہے، انشاءاللہ کہ دیکھنے آں نظام کال والا وی ملک صاحب۔ تے جوں جوں وقت پرانا ہوندا ہے نا، توں توں فیر اوہدی، تہاڈی عزت وچ، تہاڈے سسٹم وچ فرق پیندا جاندا ہے۔ میریاں گلاں تے بے شک غور کر لیو تسی، جیہڑی میں گل کرنا نا پیا، بڑا وسیع جیہا تجربہ ہے میرا ایہناں چیزاں دا، ٹھیک ہے۔ جناب فیضی گجر صاحب جناب، جی جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو جناب؟ ریاض احمد صاحب، ماشاءاللہ جی۔ بھا جی، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک میاں جی، ٹھیک ٹھاک۔ اج دیسی لوک والے دوئے جوان آئے جی، آن لائن ہو کے جناب سانوں سندے نیں وی دیسی لوک والے۔ اچھا، تے مطلب جوں جوں تہانوں وقت لنگھدا ہے نا تہاڈا، تے توں توں تہاڈی عزت وچ، تہاڈے اس مقام وچ جیہڑا اوہ ساہوریاں دتیا ہوندا ہے، اوہدے چ کمی ہوندی جاندی ہے۔ کرونا پہلاں آیا نا چلے، ایہنے سانوں چنگا ڈرایا، ہر بندہ ڈر گیا۔ جناب ریاض احمد صاحب، السلام علیکم۔ خالد محمود جناب، چھوٹا ویر جناب دبئی وچ، السلام علیکم بھائی جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی، ٹھیک ٹھاک خالد صاحب، تسی سناؤ۔ تے جوں جوں وقت گزریا، اوہ جناب کاشف علی صاحب، کیا ہی بات ہے بھائی جی، تسی گریٹ ہو جی۔ شکریہ سر، thank you. یقین کرو، میرے چ کوئی گریٹنس والی گل کوئی نہیں جی، صرف تہاڈا پیار ہے سارے سجناں دوستاں دا۔ تے گل اوہ کری دی، میں اوہی گل دسنا ہونا جیہڑی مینوں آپوں چنگی لگدی ہووے، جیہڑی میرے اپنے خیال چ ٹھیک ہووے۔ اچھا، جسے کرونا نواں نواں آیا نا، تے ایہدے جیہڑے اوہ مثلاً قانون نیں، جیہڑیاں گلاں نیں، اوہنوں اسی بڑے فالو کردے سی۔ اچھا، باہروں آؤنا ہے تے ہتھاں نوں دھونا ہے ڈیٹول نال۔ اچھا، جل گھر چ رکھی سی، جل لانی ہے۔ اچھا جناب، تے قیصر سجاد جناب، بھانجا ساڈا کرکو توں، تے اج کل پاکستان گیا قیصر، تے چھٹی شٹی کٹن جناب، دبئی ہوندے نیں ویسے، تے اج کل پاکستان نیں۔ جناب پتر جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے تے تہانوں جناب چوکھیاں ساریاں رب سوہنا خوشیاں دے۔ ساڈیاں دعاواں پتر جی تہاڈے نال نیں۔ تے چنگیاں پتراں وچوں قیصر اک پتر ہے، ٹھیک ہے۔ گل میں کردا سی پیا وی جس ویلے نواں نواں کرونا آیا نا، تے اس ویلے اسی بڑا دھیان کردے ساں، اندر جانا ہے، ہتھ دھونے نیں، اچھا، ہینڈ سینیٹائزر رکھیے، جل رکھیے، ماسک پا کے نکلنا ہے۔ اوہ جوں جوں پرانا ہویا نا، یوزڈ ٹو ہو گئے، تھک گئے اسی، ٹھیک ہے جناب۔ جی جناب ملک عرفان صاحب کہندے جی ساڈا چینل وی سبسکرائب کر دیو جی۔ ضرور کرنے جی، سبسکرائب کرن دے ساریاں نوں آہنے، دیسی لوک سبسکرائب کریو جی۔ ہور ملک صاحب دا اک ہور چینل اے تے اوہ وی کرا لینے نیں سبسکرائب، کوئی مشکل نہیں۔ جناب اسد اسماعیل گورسی صاحب جی، جناب گورسی صاحب، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ تے اوہ جوں جوں وقت گزریا نا، کرونا اگانہہ نکلیا تھوڑا جیہا، ہن آ کے تسی یقین کرو، بڑے گھٹ بندے نیں جیہڑے باہروں آ کے ہتھ دھوندے نیں۔ بڑے گھٹ بندے نیں جیہڑے مثلاً ماسک پان توں وی لوک اک گئے نیں۔ ٹھیک اے، وقت دے نال نال اوہ چیز ہن نہیں رہی۔ ٹھیک اے، میں تہانوں اوہی گل دسنا پیا کہ ساڈے چ ایہی مشکل اے، اسی وقت دے نال نال بھلدے جانے آں۔ کسے دے جنازے تے جائیے نا، تے جے اوہنوں دیکھی دی اوہدی لاش سامنے پئی اے، دنیا تے تہاڈا کڈا ناں اے، چوہدری صاحب، فلانے صاحب، کیہڑے گھوڑیاں دی دوڑ ٹر جاؤ، اوتھے 500 نوں دیو نا، تے اوہ لمے لمے القاب کر کے فیر جناب اوہ جیہڑا اناؤنسر ہوندا اے نا، اوہ تہاڈے ناں لیندا اے۔ لیکن جس ویلے تہانوں اوتھے رکھیا ہوندا نا جنازہ پڑھن واسطے، تے اوتھے تہاڈا ناں وی کوئی نہیں کوئی لیندا۔ ڈیڈ باڈی کہندے نیں، ٹھیک اے، یا مردہ کہندے نیں، ٹھیک اے۔ جنے ناں نیں، جنیاں حیثیتاں تہاڈیاں ہن۔ جناب رفاقت بشیر صاحب، جناب چھوٹا ویر، کی حال اے؟ ٹھیک ٹھاک او جی؟ کہندے پئے السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ حاجی ثاقب صاحب دے چھوٹے بھائی نیں، بڑی پیاری شخصیت۔ اچھا، تے تہاڈی پہچان کی اے؟ تہاڈی پہچان ایہی اے کہ جیہڑے تسی دنیا تے چنگے کم کیتے نیں، تے جے دنیا تے یکیاں کیتیاں نیں۔ ٹھیک اے جی، ٹھیک ٹھاک، اللہ دا شکر اے بھائی، ٹھیک ٹھاک۔ السلام علیکم جناب، تہاڈی گفتگو سن کے۔ کون؟ عدنان خان صاحب جی۔ جی شکریہ عدنان صاحب، بہت مہربانی۔ جناب کاشف صاحب، بھاجی کون سے کنٹری سے ہو آن لائن آپ؟ جی میں ریاض سعودی عرب توں آن لائن جی ایس ویلے۔ ٹھیک اے جی۔ تے وقت دے نال نال اسی بہت جلد انشاءاللہ آپ دوستوں کو بریفنگ بھی ملے گی جناب۔ اچھا جی، کی حال اے چوہدری صاحب؟ رفاقت بشیر جی، ٹھیک ٹھاک، اللہ دا شکر اے۔ اچھا، وچ وچ کمنٹس تھوڑے جلدی نال آ جاندے تے فیر اوہ نکل جاندے نیں، ٹھیک اے۔ تے جے کسے یار سجن دے کمنٹس نہ پڑھن ہوئے ہون تے معذرت وی، ٹھیک اے جی۔ میں گل کردا سی پیا کہ وقت دے نال نال اسی بھل جانے آں۔ جنازہ پڑھن جائیے نا، تے دیکھیے اس بندے نوں جیہڑا مر گیا، بڑا چنگا سی، انج سی، ایہہ سی۔ تے آکھی دا اج توں نا ساریاں نمازاں پڑھنیاں کرنیاں نیں، کوئی بھیڑا کم نہیں کرنا، سارے کم چنگے کرنے نیں۔ جے گھر آنے آں، انڈین چینل کھولنے آں یا فیس بک نوں کھولنے آں، دنیا داری دے کماں چ کھبنے آں، فیر بھل جانے آں۔ انسان جیہڑا نا، ایہدے چ مثلاً مستقل مزاجی نہیں اے، ایہہ کسے چیز نوں وی سیریس نہیں لیندا۔ حالانکہ پکی گل اے، دیکھو نا، موت پکی گل اے، یعنی ایہہ اٹل حقیقت اے۔ جو مرضی کر لو، آونی ضرور اے، جنا مرضی چھپ لو، ایہہ آوے گی۔ اس تے جے آونی اے پکی، تے سچی سچی تسی جنے بندے میری گل سندے پئے، سچی دسیو، اسی کنی کو تیاری کرنے آں؟ ساڈیاں جنیاں تیاریاں ہن نا، ساریاں ایس دنیا دے بارے ہوندیاں نیں۔ ایتکی جانا اے تے بیٹھک بنانی اے، ایتکی جانا اے تے کوٹھیاں دا چھت بدلی کرنا اے، ایتکی جانا اے۔ جناب فہد غیاث صاحب، جناب السلام علیکم بھائی جی۔ وعلیکم السلام جی فہد صاحب، کی حال اے؟ ایتکی جانا اے تے ویاہ کرنا اے، ایتکی جانا اے تے فلانا کم کرنا اے۔ دن دے تہاڈی جنا ٹائم ہوندا اے، جیہڑا ٹائم تسی گزاردے او، اپنا محاسبہ خود کریا کرو، دوجے نوں نہیں لوڑ اے، کسے مولوی دی گل سنن دی نہیں لوڑ۔ تسی اپنا، جناب عرفان صاحب، کیا ہی بات ہے۔ اچھا جی، تسی کسے نوں نہ دیکھو۔ کاشف انور صاحب، سلام جناب۔ وعلیکم السلام جی۔ تسی کسے نوں نہ دیکھو، تسی اپنا محاسبہ خود کرو کہ تسی کڈے کو چنگے کم کردے او پئے، تسی کس پوزیشن وچ او، تسی کنے پانی وچ او۔ ٹھیک اے، تسی کنے، دیکھو نا، فرض کر لو، پتہ تے ہے نا، کوٹھے کیوں بنانے آں بھئی؟ عزت بنے دنیا چ، لوک آکھن بھائی۔ اچھا، ہن اک ہور چیز، اسی جیہڑے کم کرنے آں نا، جناب ملک عرفان صاحب پچھدے بھئی پاکستان کدوں آؤنا اے؟ تے رفاقت بشیر صاحب پئے کہندے ساڈے واسطے دعا کرو۔ تے پہلے ملک عرفان صاحب نوں جواب دینا میں۔ بس دل کردا اے میں مار اڈاری تے کول تہاڈے آواں۔ دل کردا اے میں مار اڈاری تے کول تہاڈے آواں، کھچ نہیں کردا دانا پانی تے زور بتھیرا لاواں۔ ٹھیک اے، بڑا زور لائی دا جناب۔ تے ایہہ میرا اپنا پروگرام سی، میرا دل سی بڑا، بھئی انشاءاللہ فروری چ میں پاکستان آواں۔ اوہ فلائٹاں ہی بند ہو گئیاں جناب۔ ہن صاف ظاہر ہے، اللہ بہتر، دیکھو کدوں تک فلائٹاں کھلدیاں نیں۔ جے کھلن گیاں تے فیر اس توں بعد فیر اک نواں لائحہ عمل تیار کراں گے، ٹھیک ہے جی۔ جناب بھائی جی، گلاں بڑیاں سوہنیاں کردے ہو جناب۔ جی کاشف صاحب، شکریہ جی، بہت مہربانی، thank you, تے بہت بہت مہربانی تہاڈی۔ تے گل میں کرنا پیا کہ مثلاً اسی بڑی جلدی بھل جانے آں اس چیز نوں۔ اگر اسی جنا کجھ کرنے آں پئے دنیا دے اتے بہہ کے، تسی کردے ہو پئے، میں کرنا پیا، سارے، ساڈے 99.99، یعنی 99.99، 1% میں وچوں اوہ چھوٹا جیہا فیصد جیہا وچوں چھڈیا شاید، تے ایہہ سارے ساڈے کم سارے جناب۔ رفاقت بھئی صاحب کہندے کہ میاں صاحب دا شعر سناؤ جی، سنانے آں۔ اچھا، ماجد صاحب جناب، السلام علیکم جی صاحب۔ وعلیکم السلام جی، ماجد صاحب، کیا حال ہے؟ جرمنی توں جناب، ساڈے پنڈ دے۔ اچھا، تے میں گل کرنا پیا کہ مثلاً جنے ساڈے کم نیں نا، سارے دنیاداری نوں لے کے نیں۔ جو کجھ کردے ہو پئے۔ جی بالکل، کاشف صاحب پئے کہندے جنہاں نبی نال لا لیا دل بیڑے، بالکل اس وچ کوئی شک نہیں۔ ملک عرفان صاحب جناب کہندے ویلکم بھائی جی۔ اچھا، تے اسی جو کجھ کرنے آں پئے، جنا کجھ کرنے آں پئے، ساری اس دنیا دی۔ تسی دیکھو نا، ٹک ٹاک تے کہنے آں مینوں فالو کریں، فیس بک تے کہنے آں مینوں فالو کریو، ٹھیک ہے، اینے بندے مینوں واچ کردے پئے۔ جنا کجھ اسی کرنے آں پئے اپنی واہ واہ بنان واسطے، اوہ مینوں لوک آکھن، اوہ فلانے پنڈ دا بندہ ہے جناب، اوہنوں میں جاننا، اوہنوں اینے بندے ادھر جاندے نیں، سب تہاڈی واہ واہ واسطے۔ ٹھیک ہے بھائی جی۔ جناب منیب علی صاحب، جناب منیب صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ کہندے پئے السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جنی وی جناب، جنا کجھ تسی کر لو، ایہہ دنیا دیاں واہ واہ جیہڑیاں نیں۔ جناب میاں عاقب جاوید صاحب، جناب میاں عاقب جاوید صاحب کہندے پئے چاچو جی کیسے ہیں آپ؟ جی میاں صاحب ٹھیک ٹھاک بالکل۔ میاں عاقب جاوید صاحب جناب، میاں جاوید صاحب نیں ساڈے ویر جناب، سول شریف توں، بڑی ہی پیاری شخصیت تے بڑا پیار والا جناب بندے۔ تے یقین کرو بھائی میاں صاحب، اللہ اوہناں نوں لمی زندگی دے۔ تے کاشف انور صاحب پئے کہندے تہاڈیاں گلاں مینوں بڑیاں چنگیاں لگدیاں۔ شکریہ سر، مہربانی۔ گل میں کردا سی پیا میاں جاوید صاحب سول شریف والے نمبردار جیہڑے نیں، تے میاں صاحب اک انج دی شخصیت نیں، اوہ میاں صاحب نال جے جھٹ گزاریا نا، تے یقین کرو، اوہ میں اپنی گل کرنا، میں کسے دی نہیں کردا، تے بڑی لمے عرصے تک فیر اوہ گل یاد رہندی ہے۔ تے بڑی ہی پیاری تے پیار والی شخصیت بندے دے۔ کجھ بندے پتہ ہوندا کی ہے۔ جناب منیش صاحب کہندے میں ٹھیک ٹھاک انکل جی، تہاڈا کیا؟ جی ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ کجھ بندیاں نوں فن ہوندا ہے کہ کسے دے اندر وڑن دا۔ اچھا، اونج اک چیز ہور وی ہے، ایہہ آکھو نا بھئی، مثلاً کسے نال ایڈا سوکھا کم ہے کہ کسے دے دل وچ جگہ بنانی، ایہہ ہر بندے دے وس وچ نہیں ہوندا، ٹھیک ہے۔ تے کجھ بندے ایسے وی ہوندے نیں جیہڑے اپنا، جناب یاسر محمود صاحب، ماشاءاللہ جی، شکریہ سر۔ تے کجھ بندے ایسے ہوندے نیں جیہڑے اپنے پچھلا ٹائم نوں بھل جاندے نیں۔ میاں جاوید صاحب نیں جناب، کلیاں جو بیٹھے ہوئیے نا، ساریاں گلاں سناندے نیں، میں کنج کنج ہوندا سی، میں کنج کنج کردا سی۔ اوہ کہیں نہیں بھلے اس چیز نوں۔ ماشاءاللہ اج عاقب یونان وچ ہے، نکا دوجا جرمنی چ ہے، تے آپوں وی میاں صاحب گھر وی جنا پانی شانی لانا، اگے پچھے سارے کم کردے نیں۔ ٹھیک ہے جی، شکریہ جی، شکریہ عاقب صاحب، بہت مہربانی۔ کہندے جی تہاڈیاں محبتاں دا شکریہ جی۔ تے دل خوش ہو جاندا ہے۔ میں نا پچھے جے میں چھٹی گیا تے میاں صاحب دا جوان بھانجا محسن فوت ہو گیا۔ یقین کرو، مینوں میاں صاحب نال میری گپ شپ نوں مثلاً 8-10 سال ہو گئے نیں۔ میں میاں صاحب نوں اینا پریشان کدے نہیں سی ویکھیا، میاں جاوید نوں، جنا آ کے نا اس مثلاً محسن دی مثلاً وفات تے میاں صاحب پریشان ہوئے نیں۔ بڑا ہی پیار آ اوہناں دا اوہدے نال، نکے نال۔ تے جتھے پیار ہووے، جے اوہ بندہ نکھڑ جائے، ٹھیک ہے، تے بڑی تکلیف ہوندی ہے بھائی جی۔ صحیح ہے۔ میں اگے اکثر گل کہنا ہوندا کہ جس ویلے تسی دیکھو نا، اسی کسے نوں رونے آں نا، کوئی بندہ فوت ہوندا ہے تے اسی اوہنوں رونے آں، اسی اس چیز نوں رونے آں کہ جیہڑی ساڈی، جناب ناظم صاحب، جناب جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ساڈی جیہڑی رفاقت ہوندی نا اس بندے نال، ساڈا جیہڑا اس بندے نال ٹائم لنگھیا ہوندا ہے نا، ساڈا جیہڑا وقت اس بندے نال گزریا ہوندا ہے، اسی اس چیز نوں رونے آں۔ شبیر حسین صاحب جناب، کیا حال ہے بھائی جی؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ اسی اس چیز نوں یاد کرنے آں کہ اس بندے نال میرا فلانے ٹائم تے، جناب رفاقت بشیر صاحب، جناب جی بالکل صحیح گل، رفاقت بشیر پیا کہندا بئی دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، کول ہوویں تے ہسن لوکی، دور جائیں تے رون۔ اصولاً انج ہی ہونا چاہیدا اے، ٹھیک اے، کہ جے تسی کسے نوں نکھڑدے ہو نا، تے اوہنوں اس کمی دا احساس ہووے، اوہنوں انج لگے کہ جیکن میرے کولوں اج وچ کوئی چیز جیہڑی اے نا گواچ گئی اے، ٹھیک اے، میں اپنے نوں نامکمل جیہا سمجھنا پیا کہ ایہہ بندہ میرے نالوں نکھڑیا۔ لیکن میں جیہڑی گل اگے دسی نا تہانوں، ٹھیک اے، کہ سہہ سہہ جوڑ سنگت دے ڈٹھے، آخر وتھاں پئیاں، تے جنہاں باجھوں اک پل نہ ساں وسردے، اوہ شکلاں یاد نہیں رہیاں۔ وقت، جیہڑا وقت اے نا، جوں جوں گزردا اے، ایہہ سب توں وڈا مرہم اے۔ ایہہ تہاڈیاں، جس ویلے والدہ فوت ہوئی تے سوچیا بئی زندگی ختم ہو گئی اے۔ جناب چوہدری وقاص صاحب پئے کہندے، ماشاءاللہ جناب، کیا حال اے جی؟ ٹھیک ٹھاک۔ سوچیا وی مثلاً سارا سسٹم خراب ہو گیا۔ اور سچی گل کردا جے پیا، قسم اے، ایمانداری دی گل اے۔ جس دن دی ماں نہیں نہ رہی دنیا تے، اس دن دی زندگی وچ چس کوئی نہیں رہی۔ ٹھیک اے، زندگی چ چس کوئی نہیں رہی۔ ہن وچوں کال آ گئی اے تے ہن کرماں والے جیہڑے وی ہن، ایہنے بند وی کوئی نہیں کرنی۔ ٹھیک اے، تے سامنے شو وی نہیں ہوندی پئی، تے سامنے شو وے تے چلو میں اوہنوں بند کر دینا۔ تے ہن چلو اوہنوں لا لین دو زور جیہڑا اوہنوں لانا اے، اوہ وی لا لے اک واری، اوہنوں پتہ لگ جاوے۔ چلو اچھا، گل میں کردا سیگا بھئی، او کرماں والیا بند کر پرے کی کرنا، میں لگیا مڑیاں نال گپ شپ لانے آں پئے، کدے کدے ٹائم لگدا اے۔ اوہ کس طرح کہندے، نت نت پتہ نہیں ہتھ لگدا نہیں پیا کرماں دا ویلا، تے رب جانے فیر نال سبب دے، تے کدوں ہووے دا میلا۔ صحیح اے۔ تے ہووے دا اوہ وی ضروری اے، جیہڑا اوہنوں وی آکھاں جیہڑا بار بار بند نہیں کردا پیا۔ تے ہو سکدا اوہنوں کوئی لوڑ ہووے اس چیز دی، اوہنوں اپنی کوئی مشکل ہووے، جیہڑا بار بار کردا پیا۔ تے پر میرے خیال چ نا ایمو سب توں بھیڑی، مینوں تے بڑا تنگ کردی اے جی۔ میں گل کردا سی پیا بھئی، مثلاً دنیا نا اک ٹرین دی طرح اے، ریل گڈی نہیں جی ہوندی، ریل گڈی اے۔ اچھا، ہر ڈبے چ نا اک اک فیملی بیٹھی اے، ساڈی فیملی۔ گڈی ہن ٹردی اے پئی، سٹیشن آیا، کسے بندے دا وچوں وقت پورا ہو گیا، اوہنے جیہڑا اوتھے گڈی چ ٹائم گزارنا سی نا، اوہنے پورا کر چھڈیا اپنا۔ ہن اوہ بندہ وچوں ٹل گیا اے، اوہ بندہ مر گیا وچوں۔ فیملی چوں اک بندہ جے مردا اے نا، تے چیکاں مارنے آں، رولے پانے آں، اوہ کی کر گیا بھیڑیا، ٹھیک اے۔ تے وقت جیہڑا اے یا ٹرین جیہڑی اے نا، اوہ اپنی رفتار نال ٹردی اے، اوہنے نہیں کھلونا۔ سجن نکھڑ گیا اے، دل دا جانی چھڈ گیا اے تہانوں، ٹھیک اے۔ ٹرین اپنی رفتار نال ٹردی اے پئی، ٹرین نہیں کھلوتی۔ جوں جوں اگاں ٹرو گے نا، تے اوہ تہانوں بھل جائے گا، اوہ تہانوں اونی شدت نال یاد نہیں آون لگا۔ جی بالکل، کاشف انور صاحب پئے کہندے، سب نوں آکھیا کرو جی درود شریف پڑھن کرن۔ جی بالکل، رفاقت بشیر صاحب پئے کہندے جی ماواں ٹھنڈیاں چھاواں۔ کوئی شک نہیں، رفاقت بشیر دی ماں وی بڑی چنگی جناب، بڑی ہی چنگی ماں۔ ٹھیک اے، ایہہ جیہڑیاں اک تے ماواں تے ہن وی ہن نا، جیہڑیاں مثلاً ماڈرن ساڈیاں مڑیاں بچیاں دیاں ماواں جیہڑیاں نیں، اوہ وی تے ماواں نیں نا، پر نہیں، جیہڑیاں ساڈیاں بیبیاں آئیاں نا، قسم اے، کوئی منے یا نہ منے، اوہناں دے نال دا کوئی نہیں کسے ہونا۔ ٹھیک اے، تے کیوں کہ مثلاً اوہ پیار، اوہ محبت، اوہ شفقت ونڈ کے ساریاں نوں دینی اے۔ ٹھیک اے، میں اپنی گل کرنا وا، مینوں زندگی چ اوہ چس نہیں لبھی فیر دوبارہ، جدوں دی ماں نہیں رہی، جدوں دے مثلاً والد صاحب جاندے رہے نیں۔ فیر چھوٹا مثلاً ویر سی میرا، مولوی صاحب جناب، تے بڑی ہی پیاری شخصیت اے اوہناں دی، بڑی جناب مثلاً۔ تے لیکن کی اے بھائی جی، ویہلے بیٹھے وی نا، فیر کس ویلے یاد آؤندے نیں کہ مارو، ایس طرح ہویا کیوں اے؟ لیکن انسان، ساڈی میری ہور سوچ اے نا، رب دے کماں چ کی سسٹم اے، رب دا کی نظام اے، مینوں یا تہانوں کی پتہ اے؟ جی آمین، آمین جی، جناب میاں عاقب جی سب۔ تے اوہ کمی جیہڑی اے نا زندگی چ، اوہ پوری نہیں ہوندی۔ جوں جوں وقت گزردا اے، جس ویلے لوڑ پیندی اے نا اس بندے دی، جناب عمران صاحب، جناب جی شکریہ، جناب ثاقب صاحب، جناب آمین، شکریہ جی، جناب جناب سیف اویس صاحب، جناب السلام علیکم بشیر صاحب، اپنا موبائل نمبر دیو۔ جی سر، میرا موبائل نمبر جی، سعودی عرب the code ہے 00966، ٹھیک ہے جی۔ جناب کاشف انور صاحب جی، جی بالکل ہوندا، اصل چ ہوندا ہی ہے تکلیف۔ ہوندی تکلیف اس بندے نوں ہے کہ جیہدا کوئی اپنا نکھڑے۔ اوہنے کہیا، تینوں لگے تے قدر معلوم ہووے، کنج کسے دے تن نوں لائی دی ہے۔ ٹھیک ہے، جس ویلے اپنے پنڈے تے چونڈی بھرن ہووے نا، تے پتہ ہی تاں لگدا ہے۔ صحیح ہے۔ مطلب اسی کہنے آں نا، اکثر تسی دیکھیا ہونا ہے کہ مثلاً بھئی جس ویلے کسے دی کوئی فوت ہو جائے نا، تے کمنٹس دے تھلے کہنے آں بھئی اللہ تعالیٰ تہانوں صبر دے۔ بھائی جی، صبر آؤندا نہیں نا اس ویلے، ٹھیک ہے، اس ویلے صبر نہیں آؤندا جس ویلے دلاں دے جانی وچھڑن نا، فیر اوہ صبر نہیں آؤندا۔ تسی جنی مرضی کوشش پئے کرو چا، تسی پئے آکھو چا اپنے اندر، تسی جنی مرضی ضبط پئے کرو، تسی آکھو وے میں نہیں رونا، اتھرو دھکے نال نکلدے نیں تہاڈے اندروں نا، دھکے نال۔ مطلب کیوں؟ اوہ محبت، اوہ پیار، اوہ تہاڈے کولوں، تہاڈے اندر نا، تسی اس بندے نوں ویکھدے ہو نا، تے تہانوں یاد آندا ہے، ایہدے نال تے میں ایہہ کم وی کردا سی یار، تے ایہدے نال تے مثلاً ایہہ وی کردا سی میں، ٹھیک ہے۔ تے اوہ تسی آکھو نا، میں مثلاً میں اکثر کہنا ہوندا سجناں دوستاں نوں، کل نا جناب عمران گجر نے موجے والے تے اوہناں دے والد صاحب فوت ہوئے نیں کل پرسوں، تے میں اوہناں نوں لکھے کمنٹس وچ، میں اوہناں نوں دسیا میں۔ اچھا، تسی میرے کمنٹس دیکھے ہون گے، میں اکثر دوستاں نوں کمنٹس کرنا، میں کدے مثلاً شارٹ کمنٹس نہیں کیتے۔ دیکھو، تسی کسے نوں دعا دینی ہے، رج کے دو، صحیح ہے۔ کسے نال کوئی کمنٹس کرنے جے تے رج کے کرو، تاکہ اگلے نوں پتہ تے لگے نا کہ اس بندے نے میری پوسٹ ویکھی ہے یا میرے بارے ایہہ کی اظہار کردا پیا، ٹھیک ہے۔ تے مثلاً تسی جس لے اکثر لکھنے آں نا اسی کہ اللہ تعالیٰ تہانوں صبر دے، کہنا ہور گل ہے۔ ایہہ گل کہنا کہ اللہ تعالیٰ تہانوں صبر دے، ایہہ اک ہور چیز ہے۔ پریکٹیکل صبر کرنا، ایہہ دوجی چیز ہے۔ آؤندا نہیں صبر، بڑی تکلیف ہوندی ہے۔ صحیح ہے۔ میں میاں صاحب دا نہیں، اپنے دائم اقبال دائم دا بڑا پیارا جیہا شعر ہے، تے اکثر میں اوہ سنانا ہوندا بھئی، جس ویلے حضرت یوسف علیہ السلام نے بھرا اوہناں کول آئے نا، تے 11 بھرا سن، تے حضرت یوسف علیہ السلام نے اوہناں نوں بہالیا بہہ کے، تے اوہناں آکھیا، بس دو دو ہو کے تے روٹی کھانی جی۔ دو دو ہو کے سارے بہہ گئے، تے بنیامین کلا رہ گیا۔ جد بنیامین کلا رہ گیا تے حضرت یوسف علیہ السلام نے آکھیا، بھئی، جے توں آکھیں تے میں تیرے کول بہہ جانا، بھرا سمجھ لے مینوں، میں تیرا بھرا واں، تے کٹھیاں روٹی کھا لینے آں۔ تے جی جناب، جی بالکل، رفاقت بشیر صاحب کہندے، درد ہووے تے ہائے نکلے تے کوئی کوئی رہندا جر کے، تے اپنیاں دی گل کردے تے منہ غیراں ول کر کے، انج گل ہے۔ تے گل میں کرنا پیا، بس یوسف علیہ السلام نے آکھیا بنیامین نوں، بنیامین بھائی، مینوں کولے بہال لے، مینوں بھرا سمجھ لے اپنا، تے کٹھیاں روٹی کھانے آں۔ تے دائم اقبال دائم واسو سوہاوہ منڈی بہاؤالدین چ پنڈ ہے، اوتھے دے دائم اقبال دائم سن۔ تے اوہناں نے فیر اوتھے مثلاً یوسف علیہ السلام دی کتاب وچ نا، اوہناں اوتھے ونڈ کیتی کہ یوسف علیہ السلام کہندے نیں اوہنوں بھئی۔ جناب راجہ پومی صاحب، اللہ پاک آپ کو خوش رکھے جی۔ جناب بہت مزے دی گل جی، شکریہ سر، thank you جی۔ تے بنیامین نوں حضرت یوسف علیہ السلام کہندے نیں بھئی مثلاً تیرے کول بہہ کے تے میں روٹی کھا لاں۔ بنیامین نے آکھیا بھئی، کہندے مینوں اپنا بھرا سمجھ، تیرے بھرا ہاں میں۔ بنیامین نے آکھیا بھائی، سکیاں بھائیاں باجھوں، سکیاں بھائیاں باجھوں تے کد بن جاندے نیں بھائی، تے دلاں دے تار دلاں نوں پھڑدے تے بھلی پھرے خدائی۔ تے لکھ محبت کرے بیگانہ تے دولت عزت دیسی، لکھ محبت کرے بیگانہ دولت عزت دیسی، پر بھائیاں وانگ کدے نہ ہوسی، جد کد کنڈ کریسی۔ جنا وی پیار پیا کرے کوئی دوجا بندہ تہاڈے نال، جتھے اس بھرا نے کھلونا ہے نا، جتھے اوہنوں تکلیف ہونی ہے نا، اوتھے کسے نوں نہیں ہو سکدی۔ جیہڑا کم اوہنے کرنا ہے نا، اوہ کسے نہیں کرنا۔ اک واری نا، اک کہندے نیں کھوہ وچ بندہ مثلاً کوئی چیز ڈھے پئی یا کوئی مثلاً کوئی چیز کڈھن لگے، تے جیہڑا وچ وڑدا سی نا، تے مثلاً اوہ مثلاً نال جانا، تے اس توں پہلاں جناب اوہ باندر نے نال اتے آ جانا۔ باندر توں ڈر کے رسی چھڈ دیندے سارے۔ اک سیانے جیہے بندے دی واری آئی تے اوہنے کہیا، ٹھیک اے، کوئی مشکل نہیں، میں جانا، ڈھلنا میں وی کھوہ وچ، پر رسی جیہڑی اے نا، میرا بھرا وی پھڑے گا۔ جے دوجیاں نے پھڑی اے نا، نال میرے بھرا نوں وی پھڑانی جے۔ اوہنے آکھیا، ٹھیک اے۔ ڈھلیا وچ، تھلے ڈھلیا، جب باندر اوہدے کندھے تے بیٹھے، جو باندر چھال مار کے باہر سامنے ہویا نا، تے سارے ڈر کے نس گئے۔ جیہڑا مانجھ آیا سی نا، جیہڑا بےبے دا پتر سی، اک چنگیر دے کھان والا، اوہنے کہیا، میں تے نہیں چھڈدا رسی، میں چھڈاں تے جاندا رہندا اے۔ تے اوہنے کھچ کے تے اوہنوں باہر کڈھ لیا۔ تہانوں جدوں وی زندگی چ لوڑ پوے گی نا، اچھی بات اے، فرینڈشپ، دوستی چنگی گل ہوندی اے، پر جیہڑا کم تہاڈے رشتے نے کرنا اے نا، جتھے تہاڈے مامے دے پتر نے کھلونا اے، جتھے تہاڈے اپنے بھرا نے کھلونا اے، صحیح اے، اوہ نہیں کھلونا اوتھے۔ محمد افضل صاحب جناب جی، شکریہ جناب۔ بے شک جی لالا جی، سچی گل اے۔ رفاقت بشیر نوں لے لو تسی جناب، ٹھیک اے، ماشاءاللہ پاکستان وچ اے، ساجد باہر اے، عابد باہر اے، ثاقب باہر اے، ٹھیک اے، ترے بھرا باہر نیں تے چوتھے نوں موج کراندے نیں پئے۔ کسے نے پچھیا، کم کی کردے او؟ اوہنے کہیا، لالے سارے باہر ہوندے نیں، ایہی کم اے ساڈا۔ ٹھیک اے، تے میں کہنا قسمیں، اوہ بڑیاں خوش قسمت فیملیاں جے، اوہ بڑے خوش قسمت بھرا نیں۔ جی جی، روپ کوئی جاگیر نہیں ہوندی تے ہیر وی اک دن ہیر نہیں ہوندی، کوئی شک نہیں ایہدے چ۔ اچھا جی، عاقب جاوید صاحب پئے کہندے، روپ کوئی جاگیر نہیں ہوندی تے ہیر وی اک دن ہیر نہیں ہوندی۔ ہن پورا تھلے سی مور لکھیا، لیکن میں، اچھا، تے گل ایہہ اے بھئی، جیہڑا سجن مان، جیہڑا تہانوں زور تہاڈا تہاڈے بھرا نال اے، تہاڈی فیملی نال اے، کسے دوجے نال ہو سکدا اے؟ بھیڑیو سوچ، دیکھو نا تسی، غور کریو اس چیز تے۔ اسی کتنے، ساڈی کتنی، جیہڑے بندے سندے او پئے مینوں سارے، کنے بندے اسی آپس وچ بھیناں بھراواں نال ارینج ہو کے بیٹھے آں؟ کس گل پچھے؟ فیر میں اگلے وی گل کیتی، وا یا تے ارینج ہو گئے تے فیر چلو آکھو وا مک گیا کم۔ نہیں، جے اوہنوں اوہدے نال کوئی ماڑی چنگی ہوندی اے نا، تے جے اوہدے نال کوئی ماڑی چنگی ہوندی اے نا، تے فیر جا کے جناب مار مار کے جپھے اوہدی منجی نوں، تے ہیں، او میرے مامے دیا پترا تے میرے پیو جایا تے میرے فلانیا ڈھینگیا، ٹھیک اے۔ فیر جان دا کیہڑا کم اے؟ جیوندیاں نہیں جے سنی، جیوندیاں بےبے چاچے نوں نہیں دتی کوئی چیز کھان پین والی، تے مویاں جناب مولویاں نوں جناب اوہ سارے فروٹ اوہناں دے اگے رکھ رکھ کے مولوی پئے۔ ٹھیک اے، اگر جیوندیاں کم کردے آ فیر بھائی جی، اوہ کرماں والیا جھٹ رہن دے، بڑے اگے کرنا اے، فیر اوہی گل اے۔ میں کسے ویلے سوچنا میں ایمو نوں وچوں کڈھ چھڈاں، دوجے موبائل چ رکھ چھڈاں، صحیح اے۔ تے جناب، جی جناب، جی رفاقت بشیر صاحب کہندے 6 دن ویہلے، اتوار دی چھٹی۔ انج گل اے، صحیح گل اے۔ 6 دن اونج ویہلے تے اتوار دی چھٹی۔ بھلے۔ بس میں دسیا نا، رفاقت صاحب، میں ایہہ گل کرنا پیا کہ ایہہ خوش قسمتی، ٹھیک اے، ایہہ موجاں قاری صاحب نے نا، باسریاں والے قاری صاحب صاحب، تے اوہناں نے گڈی دے پچھے نا، اوہناں جیہڑی اے نا، اوہناں کول کیری ڈبہ قاری صاحب دا، اوہدے پچھے اوہناں لکھایا قاری صاحب نے، بھائی، پتہ نہیں موجاں بھراواں نال کہ مان بھراواں نال۔ تے 16 آنے سچی گل اے، اس وچ کوئی شک نہیں، مان تے موجاں بھراواں نال ای ہوندے نیں، مان تے موجاں اپنیاں لگدیاں نال ای ہوندے نیں۔ ٹھیک اے، کوشش کریا کرو، اگر فرض کر لو تسی گھر چ نکے او تھوڑے، فیر وی ابے کولے بہہ کے تے ابے نوں آکھو، ابا جی، چاچے نال جیہڑا ارینج ہوئے آں، ابا جی، مامے نال جیہڑا ارینج ہوئے آں، تے ابا جی، ایہنوں ختم کر چھڈیے، مکا چھڈیے اس مسئلے نوں۔ خدا دی قسم چا کے پیا کہندا، میرے نبی نے کہیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مثلاً اس بندے دی، میں محمد صلی اللہ علیہ وسلم رب دی عزت دی قسم کھا کے پیا کہنا کہ جیہڑا بندہ کسے نوں معاف کردا اے نا، اوہدی، مبشر علی صاحب جناب کہندے بھئی ماشاءاللہ، اوہدی، جیہڑا بندہ کسے نوں معاف کردا اے نا، اوہدی وچ اینا فرق رب دی ذات نہیں پین دیندی۔ تے دنیا کی آکھے گی، دنیا نے کی کہنا اے؟ دنیا نے کدے کسے نوں چنگیاں وی آکھیا اے؟ جو مرضی کر لو، جنے مرضی چنگے بن جاؤ، ایہہ تے فیر وی نقص کڈھ کے چھڈن دے۔ جے انج نہ ہوندا نا، انج ہوندا فیر ٹھیک ہونا سی، انج نہ ہوندا تے انج۔ والد صاحب، اللہ اوہناں نوں جنتاں چ گھار دے، گل سناندے سی، کہندے نیں منڈی والی سائیڈ تے نا اک پنڈ سی تے بابا سی تے وپار کردا سی۔ بڑی دور دور تک اوہدی دوستی، بڑے بڑے بندیاں نال گپ شپ اوہدی۔ منڈے دا ویاہ کرنا اوہنے۔ جناب چوہدری مظہر اقبال صاحب، جناب ماشاءاللہ، بہت شکریہ سر، مہربانی، thank you جی۔ تے کہندے نیں جے ویاہ کرنا نا منڈے دا تے اوہنے پیسے سی، ماڑا بندہ نا، اوہنے آکھیا کوئی بندہ مینوں ماڑا نہ کہوے۔ اوہنے نا زمین دا کلہ ویچیا تے ویاہ شیاہ منڈے دا نا چنگا کیتا۔ اچھا، ہن جنے سجن دوست ملن آئے نا اوہنوں، مثلاً ولیمے اوہدے تے آئے، جے نکلن لگے نا سلام لین، تے آکھن، "وا بھائی، آ تے توں ماڑا ای، وا اوہنے کم بڑا کیتا، صحیح گل اے۔" جیہڑا نہیں، "السلام علیکم بھائی جی، وا بھائی آ قسم آ تے توں ماڑا ای، اوہنے وا کم بڑا کیتا۔" اوہنے آکھیا، "او کرماں والیو۔" فیصل گجر صاحب جناب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو کہندا، "کرماں والیو، اس مڑپن پچھے تے میں زمین دا کلہ ویچیا اے۔" جناب ملک منصور صاحب، "میں زمین دا کلہ ویچیا کہ تسی مینوں کوئی بندہ ماڑا نہ آکھے۔" تے فیر وی دنیا جیہڑی اے نا بھائی جی، دنیا تہانوں چنگا نہیں کہن لگی۔ جو مرضی کر کے تک لو، جنے مرضی چنگے کم، ہاں، اودوں چنگا کہوے گی جدوں اس دنیا تے نہیں او رہن لگے۔ فیر پتہ کیا، فیر چن چن کے نیکیاں دسن دے تہاڈیاں۔ بھیڑیے، میرے کول کھلوتیا جدوں، تے مینوں کہندا، میں نا، میرا دل کردا میں اوتھے نلکا لواواں۔ ٹھیک اے، السلام علیکم جناب سجاد احمد عباسی، السلام علیکم بھائی جی، سب توں زیادہ وقت اپنے والد صاحب نال گزارنا واں، یقین کرو زندگی۔ انج ای گل اے، سولہ آنے سچی گل اے۔ سجاد صاحب جناب بڑی پیاری شخصیت نیں تے والد صاحب نیں ایہناں دے، اللہ اوہناں نوں لمی زندگی دے۔ پچھے جی جناب خالد نیازی صاحب، سلام بھائی جی۔ وعلیکم السلام۔ پچھے جی جس لے کرونا آیا، کرونا جس لے آیا نا تے مثلاً بزرگاں نوں، سجاد صاحب دے والد صاحب نوں کرونا ہویا تے چنگیاں چنگیاں سجناں دا پتہ لگیا۔ اوہ لوک، اوہنے کہیا، جیہڑے کہندے سی مراں گے نال تیرے، جیہڑے بندے جناب کہندے اوہ جان منگو تے توں وی حاضر اے، اوہ اتنا راضی نہیں سن بھئی نال ہو کے تے چلو تہاڈے بینک چلیے، ٹھیک اے۔ کہندے پر جیہڑی چیز چاہیدی رکھ جاں تے بوہے اگے تے جھٹ بعد چک لیو۔ ٹھیک اے جناب منیر دکھی صاحب جی، جناب ملک منصور صاحب، سدا نہیں سجنا، ہیں؟ سدا نہیں سجنا، ایہہ رنگ رہنا۔ جی بالکل، ایہہ رنگ کوئی نہیں رہنے سدا، بالکل۔ اچھا، میں گل کرنا پیا بھائی، اس ویلے نا، جناب افضل وڑائچ صاحب، گڈ ورڈز جی، شکریہ سر، thank you جی، بہت مہربانی، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ تے تسی چنگے چنگے جیہڑے تہاڈے دوست اے، لوک سلام لین نوں ہٹ گئے کرونے دی وجہ توں۔ بالکل انج ای گل اے۔ جناب کاشف انور صاحب پئے کہندے نیں، بچو صاحب، دنیا تے اوکھے سوکھے ویلے لنگھ، ایسے چ کوئی شک نہیں، وقت اوکھڑے سوکھڑے لنگھ جاندے، گلاں یاد پیاریا رہندیاں نیں۔ ٹھیک اے، ایہہ جناب انکل جی اپنی آواز چ یوٹیوب چینل تے شروع بولنا چینل۔ جی ٹھیک اے جناب، میں انشاءاللہ میں ریکارڈ کر کے تے تہانوں کتے بھیجنا، ٹھیک اے جی۔ میں تہاڈے جناب، میں اکثر، اچھا، ساڈا چینل اے یوٹیوب تے فائیو سٹار ڈنگا دے ناں نال۔ کسے بندے نے، کوئی بندہ مینوں ایہہ نہیں کہہ سکدا کہ میں کدے کسے نوں آکھیا ہووے پر میرے چینل نوں سبسکرائب کرو۔ ہاں، ایہہ ضرور آکھی دا اے کہ مثلاً میں اکثر اس پروگرام شروع ہوندا، میں کہنا، "السلام علیکم جی، فائیو سٹار DVD Kohlian road ڈنگا جناب۔" جناب، اسی لے کے آئے آں تہاڈے واسطے بڑا ہی پیارا میوزک۔ تسی غلام رسول نوں سننا چاہندے ہو، سائیں سہیل نوں سننا چاہندے ہو، ماہی ملنگنی نوں سننا چاہندے ہو، بھائی اعظم نذیر والے نوں سننا چاہندے ہو، جیہدی آواز وچ وی فوک میوزک، چوہدری اشفاق ہو گیا، شاہ ہوری، اصغر شاہ صاحب ہو گئے، جیہدی آواز وچ تسی سننا چاہندے ہو جناب، ساڈے جناب چینل فائیو سٹار ڈنگا، اوہدے جناب تشریف لیاؤ۔ عاقب پیا کہندا وا میرے والے بارے وی کہو۔ ٹھیک جی عاقب صاحب، انشاءاللہ میں انشاءاللہ ریکارڈ کر کے میسج تے تہانوں بھیجنا۔ تے میں گل کردا سی پیا بھائی، مثلاً تسی جس ماحول وچ رہندے ہو پئے، تسی جس دنیا چ اسی رہنے آں پئے، ٹھیک اے، ایتھے تسی آکھو نا کوئی بندہ وی خوش ہو کے جاندا اے پیا، خوش تے بندہ ہوندا ہی کوئی نہیں نا۔ جنا مرضی زور لا لو، جنا مرضی کر لو، انسان دی فطرت اے، ایہنوں دھپ لبھے تے چھاں منگدا اے، چھاں لبھے تے دھپ منگدا اے۔ اچھا، بدل نہ وسے تے کہندا اے، "سوہنیا ربا بارش کر دے۔" وسن لگ پوے تے بڑا کہندا اے، "یا رب، کہ کھلوا ساڈے نوں، بس کر، ہن بتھیرا ہو گیا۔" انسان دے وچ مستقل، یعنی ہر شے وچ تبدیلی چاہندا اے۔ تسی دیکھ لو ایہنوں، اپنا تسی محاسبہ کر کے تکیو نا، اپنے آپ نوں چیک کریو، ٹھیک ہے، کسے چیز تے تہاڈی مستقل مزاجی نہیں ہے۔ گرمیاں آون تے کہندے ہو سردیاں بڑیاں چنگیاں ہوندیاں نیں، سردیاں آون تے کہندے نیں یار گرمیاں دی بڑی چس ہوندی ہے۔ ٹھیک ہے، میں کرسی تے بیٹھیا تے میں کہنا بھئی، مثلاً جیہڑے بندے باہر، جناب افضل وڑائچ صاحب، اللہ پاک آپ کو خوش رکھے، اور جناب، بھی خدمت جی، شکریہ سر، thank you جی، مہربانی۔ جناب ثمر ثاقب صاحب، جناب ثمر ثاقب، حاجی ثاقب صاحب دا نکا، جناب کیا حال ہے؟ ٹھیک ٹھاک پتر جی، سناؤ۔ اچھا، تے میں گل کرنا پیا بھئی، مثلاً تسی یا میں ہو گیا یا کوئی وی، ساڈے چ مستقل مزاجی نہیں ہے، خوش نہیں ہوندے اسی کسے چیز نوں۔ 10 روپیے نیں تے 100 منگاں دے۔ ملک منصور صاحب کہندے نیں جی، بڑا ہی رنگین رہیا اے سال، ہر کسے نے اپنے رنگ دکھائے نیں۔ کوئی شک نہیں جی ملک صاحب۔ ملک صاحب، 2020 جیہڑا گزر گیا نا، ایہنے واقعی رنگ دکھائے نیں اپنے۔ تے جی جناب ملک منصور صاحب کہندے نیں، خالق نال دل لاؤ تے مخلوق وفا کرے گی، کوئی شک نہیں۔ شبیر صاحب کہندے نیں جی، آپ صلی اللہ علیہ وسلم۔ جی بالکل، اچھا جی۔ رفاقت جی صاحب پچھدے پئے، کرکٹ ٹیم والے کدھر گئے نیں؟ کرکٹ ٹیم والے جی فیر تہانوں دسیا نا، ہر چیز دا اک وقت ہوندا ہے، ہر چیز دا اک سسٹم ہوندا ہے۔ چنگے چنگے نہیں یاد رہندے، صحیح ہے نا؟ ایہہ سارا نظام، دنیا دا اک قانون ہے، دنیا دا اک نظام ہے۔ پردیس تسی رہندے ہو، جس بندے نال رہندے ہو پئے، بڑی کلوز دوستی ہووے گی۔ جس ویلے تسی پاکستان ٹر جاندے ہو، اگلا دبئی چ رہ جاندا ہے، تسی پاکستان ٹر جاندے ہو، اگلا یونان چ رہ جاندا ہے۔ 100 وچوں صرف چار یا پنج بندے ایہو جیہے ہو سکدے نیں، ہو سکدا وی زیادہ میں کہہ چھڑے ہون۔ 100 چوں چار پنج بندے ایسے ہوندے نیں جیہڑا تہاڈا پچھا کردے نیں، جیہڑے کہندے نیں بھئی ایہہ بندہ میرا یار ہوندا سی تے اسی کٹھیاں جناب فلانی تھاں تے رہے ہاں۔ ٹھیک ہے، بڑے ہی گھٹ بندے ہوندے نیں، بہت گھٹ بندے جنہوں تسی کہندے ہو، ٹھیک ہے، ورنہ اکثریت جیہڑی ہے نا، وقت دے نال نال بدل جاندی ہے۔ ٹھیک ہے، جکن جکن مثلاً تسی وقت گزردا ہے، تہانوں نویں سجن لبھدے نیں، نویں بندے لبھدے نیں، انہاں بندیاں نال جا کے تسی کوئی نویاں گلاں شروع ہو جاندیاں نیں تے تسی انہاں نال جا کے کھب جاندے ہو۔ انسان دی، میں دسیا نا، ایہہ فطرت ہے، ایہہ تبدیلی چاہندا ہے۔ ایہہ موسمی پھل، رفاقت بشیر صاحب کہندے نیں موسمی پھل۔ ہن تسی کرکٹ ٹیم والیاں نوں موسمی پھل آکھ چھڑیا تے ایہہ تے نہیں نہ کہنا ہا۔ ایہہ تے ہن نہ سہی تے فیر تے سنن دے نا اوہ گلاں میریاں۔ تے جے سنیاں تے انہاں نے آکھنا بھئی چنگی ساڈے بارے آکھی جے۔ میں گل ایہہ کرنا پیا بھئی تسی دیکھو نا، سارے جناب، میری پکی گل جناب، خاصاں دی گل جی، بالکل انجے کوئی شک نہیں۔ خاصاں دی گل عاماں اگے تے نہیں مناسب کرنی، تے مٹھی کھیر پکا محمد تے کتیاں اگے دھرنی۔ ہائے ہائے، صحیح گل ہے، کوئی شک نہیں ایہدے چ۔ اصل چ پتہ کی ہے، میں دسیا نا کہ مثلاً ساڈے چ ساڈی مستقل مزاجی، ساڈی تبدیلیاں، اسی سارا کجھ بدلی کردے جانے ہاں۔ جس ویلے نکھڑدا ہے کوئی، اوہنوں کجھ عرصہ بڑا یاد کرنے ہاں۔ جناب چوہدری طارق صاحب، جناب بھائی جان کیا حال؟ جی ٹھیک ٹھاک، اللہ دا شکر، بالکل ٹھیک ٹھاک۔ جی جناب، پی جا ایام کی تلخی کو بھی ہنس کے ناصر، غم کے صحن میں بھی قدرت نے مزہ رکھا ہے۔ کوئی شک نہیں سجاد صاحب، سجاد جناب گئے نیں اج کل چھٹی، سجاد صاحب تے کہندے نیں بھئی غم نوں سہن وچ اک وکھرا سواد ہے۔ اچھا، زندگی بندی تاں جے، منے بندہ یا کو نہ منے، دکھاں دا، خوشیاں دا امتزاج، مکس، ٹھیک ہے، مکس اپ ہووے نا، اوہنوں زندگی کہندے نیں۔ ٹھیک ہے، اوہ کیہڑا بندہ ہے جنہے دکھ نہیں تکیا تے اوہ کہندا میں زندگی جیونا؟ جناب مرزا وسیم صاحب، نائس جی، شکریہ سر، thank you, مہربانی۔ میں یقین کرو، جناب ریاض احمد، واہ جی واہ جی، شکریہ سر جی۔ مرزا صاحب پئے کہندے نیں جی بھائی جی۔ اچھا، میں اج ٹائم تھوڑا زیادہ لگ گیا تے ٹائم زیادہ تاں لانا پیا، بس تسی سارے دوست میریاں گلاں سندے ہو پئے، لیکن ہن میں نا، میں بند کر چھڈنا سی۔ تے شکریہ، بہت مہربانی تہاڈا۔ لیکن میری گزارش، صحیح گل ہے، میں بار بار، اکثر دوست آکھدے ہون گے، "او بھائی جی، کی گل جے، کنوں تسی راضی کرنا چاہندے ہو؟" سر جی، ساریاں نوں راضی کرنا چاہنا، جیہڑے تہاڈے سجن دوست، جیہڑے تہاڈے اگلے پچھلے، جنہاں نال رنج ہو نا، قسمے دلوں مکا چھڈو۔ مکا کے نا اوہناں کول ٹر جاؤ۔ جے کوئی چیز گھٹی، تہاڈا وزن گھٹ ہویا، تہانوں کس چڑھی، تہاڈی کوئی زکام شام لگا، قسم اے میں جوابدار ہاں، کجھ وی نہیں ہون لگا۔ تے اتھوں پتہ کی اے، جیہنے سانوں پیدا کیتا اے، پروردگار، ٹھیک اے، تے اوہ بڑا خوش ہووے گا کہ مارو، میرا بندہ میرے بندے کول جا کے تے معافی منگدا پیا۔ حقوق العباد۔ جی جناب، زاہد جاوید صاحب، جناب السلام علیکم، کی حال اے ویر جی؟ جی ٹھیک ٹھاک زاہد صاحب، اللہ دا شکر اے۔ جیہڑے رب دے معاملے نیں نا، اوہناں چ معافی لبھ جائیدی نا۔ پتہ نہیں تسی چنگے کیتے نیں، ماڑے۔ میاں جناب، میاں عاقب صاحب پئے کہندے، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ جی میاں صاحب شکریہ، بہت مہربانی۔ اک ہور گل میاں صاحب، میاں عاقب صاحب، پتہ ہوندا کہ ایہہ بندہ، میرا اپنا خیال اے، اکثر بندے کہندے نیں، "بھا جی تسی بڑے چنگے او۔" جکن دی تہاڈی شخصیت ہوندی اے نا، تہانوں اس طرح دا دوجے بندے چ نظر آؤندا اے۔ اگر تہاڈی اپنی شخصیت اچھی اے تے تسی ساریاں نوں اچھا سمجھدے او۔ ایہہ جنے تسی سندے او نا بئی تسی آپوں بڑے چنگے او، تاں تسی مثلاً کہندے او کہ بھائی مثلاً شکریہ یا چاچو جی شکریہ، ٹھیک اے۔ تے ہونا وی، میں کہنا کہ زندگی نوں ہونا وی اسے حساب نال چاہیدا اے کہ جتھے سوہنیا جھٹ گزار گیوں تے چماں پئی میں لیف سرہانیاں نوں۔ جتھے جھٹ گزار جاؤ نا تے دنیا فیر یاد کرے تہانوں۔ ایسا دنیا دے وچ تسی بہن کھلون، ایسی دوستی، ایسا تہاڈے سجناں نال تہاڈا برتاؤ، ٹھیک اے۔ اور ایہناں چیزاں دے پیسے وی کوئی نہیں لگدے۔ چلو کسے دی روٹی ٹھاکنی ہووے جی، جناب میاں عاقب صاحب کہندے جی بالکل، کسے دی روٹی شوٹی کسے نوں کھوالنی ہووے تے کوئی ہور جناب۔ جی جی، میاں ریاض صاحب پئے کہندے جی کہ مکھے گیاں گل مکدی نہیں تے جے اندروں نہ مکائیے۔ طارق محمود صاحب جناب، سلام جو صاحب جی، وعلیکم السلام بھائی جی، کی حال اے جناب؟ عجب جیہا ناں لکھیا پر شیبی بول، ماشاءاللہ جی، شکریہ سر، thank you. تے گل مکدی تاں ہی اے جناب۔ کاشف انور چوہدری صاحب، انسان ہمیشہ اپنے آپ نوں جی جناب رفاقت بشیر صاحب، جناب غلام ربانی صاحب جی، السلام علیکم۔ وعلیکم السلام ربانی صاحب، کیا حال اے؟ ٹھیک او؟ تسی اپنے آپ نوں بدلی کرو، تسی اپنے اندر اوہ چیز، اچھا، اک ہور چیز اے نا، محسوس نہ کرو۔ دوجے نے اوکھیاں ہو کے گل کیتی اے نا، محسوس نہ کرو، دیکھیو کنج ٹھیک ہوندا مسئلہ۔ سر جی، سب توں وڈی چیز ساڈے معاشرے دے وچ جیہڑے اسی آپس وچ بھنڈیاں خرابیاں پئیاں نیں نا، 99% اوہ بھنڈیاں نیں جیہڑیاں سانوں سائیڈ توں ہو کے بندے دسدے نیں۔ مینوں آ کے بندے دسیا اے کہ مثلاً سجاد تیرے بارے انج کہندا سی پیا، یا میاں ریاض چھوٹا ویر اے میرا، اوہ مینوں انج کہندا سی پیا، نذیر انج کہہ گیا سی، ٹھیک اے، یا مثلاً بھائی طارق نے، مثلاً جرمنی والے، اوہناں نے تیرے بارے انج آکھیا۔ اچھا، مینوں چاہیدا اے کہ میں پہلاں اس بندے کولوں کلیئر کراں، جس بندے دے بارے گل اے نا، میں اس بندے کولوں کلیئر کراں۔ میں دسنا پیا، 99% مشکلاں اوہ نیں۔ امتیاز میاں صاحب جناب جی، زبردست جناب جی، شکریہ سر، thank you جی۔ جس بندے نال تہانوں اعتراض اے نا، یا جس بندے دی وجہ توں تہانوں دکھ پہنچدا پیا، اس بندے دے نال جا کے اوہدے کولوں پچھو پہلاں، "واہ بھائی، گل انج ہوئی اے، میں سنیا کسے کولوں۔" سنیا سنائی تے یقین کر کے تے سجناں نوں تے اپنے پیاریاں نوں چھڈ جاندے او تسی۔ بھیڑیو، پچھو تسی نا اوہدے کول جا کے۔ اوہ ہو سکدا اوہنوں کھنگھ لگی ہووے، کرونے دی وجہ توں کھنگھیا ہووے، تسی کہندے او مینوں دیکھ کے کھنگھیا سی۔ ٹھیک اے، تسی جا کے اوہنوں پچھو، تسی نا آکھو، "واہ بھائی، ایہہ گل میں سنی اے تے واقعی تسی انج گل کیتی اے، تے جے کیتی اے تے کیوں کیتی اے؟" دیکھو نا، جنہاں تے مان ہووے، جنہاں نال پیار ہووے، جنہاں دے نکھڑن نال تکلیف ہووے، اوہناں نوں سوچی دا اوہناں دے بارے، ایویں نہیں چھڈی دا۔ نونہہ وڈے ہو جان نا، بس نونہاں نوں کٹی دا، انگلیاں نہیں وڈھی دیاں۔ غلط فہمیاں پیدا ہو جان نا تہاڈے چ، فیملی چ، غلط فہمیاں نوں دور کری دا۔ جی احسان صاحب، احسان علی صاحب، سلام بھائی جی۔ وعلیکم السلام جی۔ غلط فہمیاں پیدا ہو جان نا فیملی وچ، تے غلط فہمیاں نوں دور کری دا۔ رشتیاں نوں نہیں پچھاں کر لئی دا، اوہناں غلط فہمیاں دا سد باب کری دا کہ کیہدے کولوں غلطی ہوئی اے یا کیوں ہوئی اے۔ ٹھیک اے، اوہدا کی حل ہو سکدا سی؟ جناب، اپنی جی بالکل کوئی گل، شک نہیں۔ کاشف انور صاحب پئے کہندے نیں بھئی جے تہاڈے اندر دی میں ختم ہو جائے نا، تے سارا کجھ مک جاندا اے۔ 16 آنے سچی گل اے۔ بندے دے اندر جیہڑی میں اے نا، ساریاں بھنڈیاں اس میں نے پوائیاں نیں۔ جناب طارق صاحب، جناب جرمنی والے، جناب کہندے جی 100% جناب رائٹ۔ شکریہ سر، مہربانی۔ تہانوں پتہ اے، تہاڈیاں ہی دل دیاں گلاں جیہڑیاں میں اپنے منہ نال کرنا پیا، گلاں تہاڈیاں نیں۔ ٹھیک اے، تے میں اگے وی طارق دے بارے بڑیاں گلاں، اکثر میں جس ویلے آن لائن ہونا نا، تے میں کرنا ہونا وا، کجھ سجن ایسے ہوندے نیں جنہاں دی دوستی تے فخر ہوندا اے۔ ٹھیک اے، پیسہ آون نال دوستیاں نہیں بندیاں، پیسیاں نال سجن نہیں لبھدے۔ ٹھیک اے، طارق اک ایسا بندہ اے، نکے ہوندیاں توں لے کے تے 10ویں تک کٹھے کھیڈدے رہے آں، کٹھیاں ساریاں کھجتاں کردے رہے آں، کٹھیاں کرکٹ کھیڈنا، کٹھیاں اٹھنا بہنا۔ بڑے جناب اچھے والدین طارق صاحب دے۔ فیر مینوں طارق وچوں اوہ چیز نظر آندی اے جیہڑی ساڈی نیچر which اے۔ ٹھیک اے، جیہڑیاں میں گلاں جنیاں کرنا نا پیا کہ مثلاً ایہہ ساریاں گلاں تے بندہ عمل کردا اے۔ تے جی، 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 بالکل۔ جناب رفاقت بشیر صاحب کہندے، بے قدراں کجھ قدر نہ کیتی، اساں کیتی خوب تسلی۔ جی، انج کوئی شک نہیں۔ تے میں طارق دی گل کرنا پیا کہ مثلاً ماشاءاللہ پہلے یونان رہے نیں، فیملی یونان وچ آئی، بچے اوتھے پیدا ہوئے نیں۔ قسم اے، میں اکثر دوستاں چ بہہ کے اس گل دا ذکر کرنا ہونا۔ بچے یونان وچ پیدا ہوئے نیں، ہن اس ویلے جرمنی چ نیں، رب نے بڑی عزت دتی اے۔ کوئی تکبر، کوئی غرور، میں نہیں کہندا وا چھڑا میں ایہہ گل کرنا پیا نا، ساڈے پنڈ دا کوئی بندہ ثابت کر دے یا طارق نوں جانن والا کوئی بندہ ثابت کر دے کہ اس بندے چ میں فلانی چیز دیکھی اے کہ مثلاً ایہنے اوہ اس طرح دی کیتی اے۔ سب توں مزے دی گل، جنے بھانجے بھتیجے نیں، جکن کہندے نیں نا، مثلاً رسے نال بنھ کے ساریاں نوں اکٹھیاں لے کے ٹردا پیا بندہ۔ فیر ہن ایہو جیہے معاملے چ کسراں وی کھانیاں پیندیاں نیں، ٹھیک اے نا؟ کسراں نہ نہ کھائیے، فیملی نہیں ٹردی اس طرح۔ کسراں وی کھانیاں پیندیاں نیں، بڑے اوکھے کم کرنے پیندے نیں، کجھ ایہو جیہے فیصلے لینے پیندے نیں جیہڑے کہ مشکل ہوندے نیں۔ لیکن الحمدللہ، ماشاءاللہ، اللہ تعالیٰ ایہناں نوں خوش رکھے جناب، بھائی طارق نوں خوش رکھے جناب، تے لمی زندگی دے۔ تے بالکل جناب کاشف انور صاحب پئے کہندے، جو صاحب بڑیاں چنگیاں گلاں، بھئی پیسیاں نال دوستی نہیں نا لبھدی، پیسیاں نال دوستی لبھ، چلو فرض کر لو تسی پیسے دے کے کسے نوں یار بنا ہی لیا، دل دیاں سانجھیاں کنج کرو گے اوہدے نال؟ کنج پچھو گے؟ میں طارق، مثلاً مینوں پتہ اے نا طارق دا کہ میں طارق دے گھر جاندا تے ماں طارق دی ہی تے سر میرا چمدی ہی۔ طارق میرے گھر آؤندا تے ماں میری ہوندی سی تے سر طارق دا چمدی سی۔ بھائی جی، اوہ چیزاں تے نہیں نا لبھ سکدیاں۔ پیسے ٹھیک اے، پیسے نال تہاڈے نال رج سجن دوست اکٹھے ہو جان گے تہاڈے کولے۔ پیسہ اک ایہو جیہا، مثلاً تسی انج کر لو نا، جکن گڑ اے کر لو، مکھیاں شکھیاں آلے دوالے رج بہہ جان دیاں۔ اوہ چاہت، اوہ پیار، اوہ چس تے نہیں نا لبھن لگی جیہڑی سجناں کولے بہہ کے لبھے دی۔ میں اگے وی میں اوہ ماہیا بولیا نا، بگو چھلیاں وال کڈھے تے اوہ دن چنگے آہے جیہڑے سجناں نال کڈھے۔ قسم اے زندگی دے اوہ قیمتی سال آہے جیہڑے سجناں دوستاں نال گزارے نیں، جیہڑے اپنے اوہناں پیاریاں نال گزارے نیں، بار بار یاد آندے نیں۔ نہ کسے چیز دی فکر ہوندی سی، ٹھیک اے، نہ کوئی رولے ہوندے سی۔ رب نے عزت دتی سی۔ ہن تسی دیکھو، ہن آ کے ہن افراتفری دا عالم اے۔ ہر بندہ جناب مثلاً رولیاں چ کھبیا اے جناب۔ تے اج تسی میاں ریاض صاحب جناب، چھوٹا ویر دیسی لوک والے، پیا کہندا ماشاءاللہ۔ اج تسی جنہاں نوں دیکھدے ہو پئے، منو تسی آکھدے ہو پئے بھائی اوہنوں چھڈن تے نہیں آندے ہن پئے، ایہہ لما ہی شروع کر لیا نیں۔ تے میں اگے وی دسیا بھئی، مثلاً لمیاں گلاں تاں کری دیاں نیں جے کوئی سنن والا ہووے۔ تے کندھاں نوں کدے کسے نہیں سنایا۔ تسی یار دوست ہو، نالے گل اوہ کرنے آں پئے بھئی جیہڑی تہاڈی تے میری گل اے۔ میں اگے وی کہنا نا، مثلاً تسی اپنے دھیان مارو نا، مینوں چھڈ دیو، تسی اپنا دھیان مارو۔ ماما کیوں ارینج ہویا اے؟ بھوا کیوں ارینج سی؟ چاچے نوں کی ہویا؟ چاچا کیہڑی گل توں رس گیا سی؟ ماسی کی کہندی پئی؟ ساڈے جی جناب دیسی لوک والے جی بڑی کوشش کردے نیں پئے جی، تے اللہ تعالیٰ دیسی لوک والیاں نوں کامیاب کرے۔ میاں عاقب صاحب پئے کہندے جی، دیسی لوک والے، ساڈیاں دعاواں تہاڈے نال نیں جی۔ جناب رفاقت بشیر صاحب پئے کہندے نیں کہ اللہ تعالیٰ سب دیاں ماواں نوں جنتاں چ تھاں دے۔ جی بالکل جی، ساریاں ماواں تے جنہاں دے والدین، جنہاں دے جاندے رہے نیں دنیا توں، اللہ اوہناں نوں جنتاں چ اعلیٰ مقام عطا فرمائے۔ جنہاں دے جیوندے نیں پئے، سجنو، جکن وی کرن، جکن وی کرن۔ احسان مہر صاحب، ہاں جی، السلام علیکم چاچو جی، مبارک ہو چاچو جی۔ جی خیر مبارک پتر جی، سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ تھوڑی دیر پہلے جناب رفاقت بشیر صاحب پچھدے پئے، کرکٹ والے کدھر گئے نیں؟ اوہ میں کہیا کرکٹ والے ایتھے نیں، کتھے جانا نیں؟ لیکن کی اے، وقت دے نال نال میں نالے کدے آن لائن تھوڑا ہن گھٹ ہونا، ٹھیک اے۔ تے جمعرات نوں نا، مثلاً جکن اوہ، میں کی آکھاں، جب نہیں آکھدا، جمعرات نوں اکثر مثلاً میری کوشش ہوندی وا جھٹ نال تھوڑی جیہی گل بات کراں۔ تے اج تے اونج وی سال دا آخری دیہاڑا سی تے کافی بندے۔ جناب طارق محمود صاحب، اللہ پاک سب تہانوں سلامت۔ جی طارق صاحب، شکریہ، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے جناب۔ تے جناب ریاض صاحب، جناب، اچھا، تے مثلاً میں گل پیا کردا سی بھئی، کجھ دوست یا کجھ سجن انج دے ہوندے نیں جنہاں تے تہانوں مان ہوندا اے، بڑی خوشی نال تسی دسدے ہو، ایہہ میرے سجن نیں، ٹھیک اے۔ تے اوہ سجن جیہڑے نیں نا، اوہ کسے نے آکھیا گھڑیاں دے چین ہوندے۔ چاچو جی، نو کمنٹس کرکٹ۔ ٹھیک اے جی، میں تے ویسے وی نہیں سی کردا پیا، رفاقت بشیر پچھدا سی پیا بھائی کرکٹ والے کدھر گئے نیں؟ تے مینوں ماہیا فیر بھل نہ کتے جائے۔ آکھیا بھائی گھڑیاں دے چین ہوندے تے رب دے چھڈدا اے، سجن مل نہیں جے لین ہوندے۔ ٹھیک اے، سجن مل نہیں لین ہوندے، ایہہ رب ہی دیندا اے۔ ایہہ رب دی طرفوں نا اک بڑا خاص جیہا گفٹ ہوندا اے تہاڈے واسطے۔ ٹھیک اے، کہ تہاڈے دل نال اس بندے دی تار مل جاندی اے۔ جکن دیاں تسی کردے ہو یا جکن دا تہانوں چنگا لگدا اے، انج دا تہانوں اوہ بندہ لبھدا اے۔ ٹھیک اے، تے سجن جیہڑے نیں نا، ایہہ رب دی دین ہوندے نیں۔ تے اوہ بڑا خوش قسمت بندہ اے، میں کہنا۔ فیس بک دی فرینڈشپ نوں چھڈو تسی۔ جناب ظفر خان صاحب، ماشاءاللہ جی، شکریہ جناب ظفر صاحب۔ تے فیس بک دی فرینڈشپ نوں چھڈو، 5000 کرنے آں ونڈ نا چار دیہاڑے چ۔ احسان مہر صاحب، جی جی، احسان پیا کہندا ساڈی قدر نہیں کردے۔ جی جناب، جی جناب طارق صاحب پئے کہندے عمرے دی مبارک۔ جی خیر مبارک طارق صاحب جی، شکریہ، thank you. تے بڑے خوش قسمت اوہ بندے نیں اس دور وچ کہ جنہاں کولے کوئی دو چار سجن دوست اوہناں دا حال احوال پچھن والے ہن۔ ایس افراتفری دے دور وچ تے کسے کول ٹائم ہی کوئی نہیں۔ کوئی بندہ۔ جناب، جے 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 جے، جیہڑی مہندی رنگ نہ دیوے تے کی اس دا فیر لانا، تے جتھے گیاں دی قدر نہ ہووے تے اوتھے کاہنوں جانا۔ ٹھیک اے پتر احسان، ہن ٹھیک اے نا؟ ایہہ گل صحیح دسی اے نا؟ میاں صاحب نے آکھیا بھئی جیہڑی مہندی رنگ نہ دیوے تے کی اس دا فیر لانا، تے جتھے گیاں دی قدر نہ ہووے تے اوتھے کاہنوں جانا۔ ٹھیک اے، ایہہ دنیا۔ جی انکل جی، اجازت، زندگی رہی۔ جی ضرور، انشاءاللہ ضرور میاں صاحب، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے تے اللہ تعالیٰ موقع دے تے زندگی چ انشاءاللہ کدے پاکستان ملاقات کریے انشاءاللہ تہاڈے نال۔ تے اللہ تعالیٰ جناب تہانوں خوشیاں دے۔ بہت ہی پیاری شخصیت جناب، میں دسیا نا، جناب میاں جاوید صاحب دے، جناب صاحبزادے میاں عاقب جاوید صاحب جناب، یونان توں۔ تے جی شکریہ، thank you, بہت مہربانی۔ ساڈا وی ہن 8:41 ہو گئے نیں ساڈے کول ایتھے، تے باقی نیکسٹ 10-15 منٹ رہ گئے نیں ساڈی چھٹی ہون وچ۔ تے جمعرات اے تے اج آخری دیہاڑا سی سال دا۔ تے میں کہیا بھئی سجن دوست سارے معافیاں شافیاں منگدے نیں پئے، تے اسی وی جے کسے دا ہوندا ہی اے، میں تے میری کوشش ہوندی اے، میں کدے کسے نوں توں کر کے نہ بلاواں، تسی کر کے بلانا میں تے۔ تے جے کسے نال ساڈے کول وی زیادتی ہو گئی ہووے، میں تے کہنا معافی جدوں وی منگو، جدوں وی منگو، اوہدے چ لیٹ نہیں ہونا چاہیدا، دیر نہیں کرنی چاہیدی۔ جناب، میری قدر کی بات نہیں چاچو جی، جنہاں نے میرے، جی جی، بالکل صحیح اے۔ اچھا، میں دسیا نا، پتہ کی اے، اس دنیا چ وفا کوئی نہیں۔ وفا جیہڑی اے نا، ایہہ بڑا اوکھا کم اے، کسراں کھانیاں پیندیاں نیں، ٹھیک اے۔ تے کسراں کھان نال ضروری اے، کسراں کھان واسطے جیہڑے بندے قدر نہیں کردے نا کسے بندے دی۔ ہن بھائی طارق نے تہاڈے واسطے، ساریاں واسطے بڑا کجھ کیتا اے ماشاءاللہ۔ دیکھو نا، اس بندے نوں ایہہ یاد اے کہ جسلے اسیں نکے نکے ہوندے سی تے اسیں کھیڈدے تے اس ویلے کیویں ہوندا سی، اس چیز نوں مدنظر رکھ کے اوہناں سارا کجھ تہاڈے واسطے کیتا اے، ٹھیک اے۔ تے کئی بندے ہوندے نیں، اوہناں نوں اس چیز دی قدر کوئی نہیں۔ بے وفائی رسم محمد، ٹھیک اے، اس دنیا چ بے وفائی اک عام جیہی چیز اے۔ ایوا، ہیلو۔ بے وفائی اک عام جیہی چیز اے۔ ایہدے چ تسیں آکھو نا، مثلاً کوئی نویں گل ہوئی اے، سارے ای کردے نیں نا، کوئی وکھرا اے بئی جے ایہنے چھڈیا تے۔ چوہدری صاحب، پاکستان کب جانا ہے؟ بھائی جی، پاکستان جانا سی جی فروری چ۔ ایہہ جیہڑی فروری آ گئی اگے نال اگے، کل توں جنوری شروع ہونی اے، اگوں فروری چ۔ تے سعودی عرب دیاں فلائٹاں بند ہو گئیاں نیں۔ تے سعودی عرب دیاں فلائٹاں شلائٹاں بند ہو گئیاں جی۔ تے ہن فیر مسئلے چ وڑ گئے آں، تے ہن انشاءاللہ اللہ خیر خیر کرے، تے جوں ای اوپن ہون گیاں نا، تے انشاءاللہ ضرور جناب فیر دل تے ہے پاکستان جان تے۔ میں اگے وی گل دسی اے نا بھئی دل کردا اے میں مار اڈاری تے کول تہاڈے آواں، تے کھچ نہیں کردا دانا پانی تے زور بتھیرا لاواں۔ انسان بڑا کجھ سوچدا اے، کیہ خیال جے؟ تے فیر لیکن اصل وچ پتہ کہ ذمہ داریاں دا وی حساب ہوندا اے بھائی جی، سسٹم نال نال لے کے چلنے پیندے نیں سارے۔ تے ہن تھوڑا جیہا پرابلم بنی اے، مثلاً جہاز شہاز تھوڑے بند ہوئے نیں۔ تے انشاءاللہ اللہ خیر خیر کیتی تے جس لے تھوڑا جیہا موقع ملیا تے دل تے کردا اے۔ نکے وی پئے کہندے، نکے پئے کہندے، اوہناں کہیا یا سانوں کول بہلا تے یا آپوں ساڈے کول آ جاؤ، اک کم جیہڑا دل اے کر لو جی۔ ٹھیک اے جی، احسان مہر صاحب پئے کہندے، بھائی آصف نوں وی ساری گل دا پتہ اے۔ جی جی۔ تے میں سوچنا بھائی، رفعت پیر صاحب جناب، السلام علیکم، کیہ حال اے جی؟ ٹھیک ٹھاک رفعت صاحب، اللہ دا شکر اے، تسیں سناؤ؟ رفعت پیر صاحب جناب، چڑھدے والے محلے ساڈے پنڈ توں باہر جے چھپڑا سی نا اوتھے، ہن تے گندا ہو گیا نا، شاپر شوپر جے آئے نا، اس ویلے کم خراب ہو گیا۔ ورنہ مجھ وچ وڑنی نا، پوچھل پھڑ کے اُرلے بنے وڑنی، پراں قاری حبیب صاحب دے گھر دے کول نکلنی، قاری اعظم صاحب دے کولوں پوچھل پھڑے جناب، اوہدے مگر جانا۔ ہو سکدا باہر نکلو تے اک جوگ تہاڈے پیراں نال چمبڑی ہونی تے دو مجھاں نال چمبڑی ہونی۔ بڑا ای پیارا اوہ ٹائم ہوندا سی، صحیح گل اے۔ پانی صاف ستھرا ہوندا سی اس چھپڑے دا۔ ہن تے گٹراں دا پانی آندا نا، اوتھے گٹر شٹر کوئی نہیں سن۔ تے اوہ زندگی بڑی چس آلی سی۔ ہائے ہائے، کیہڑی کیہڑی گل یاد کری۔ ہاں، کیا ہوا؟ میں تو کنٹینیو ہوں، میں پچھلے 45 منٹ سے کنٹینیو ہوں۔ آپ کیا کرنا ہے اس کو؟ وہ مصباح بولا، آپ بعد میں چائے پینے کے لیے ایک گلاس دینے کے لیے، بڑا کا گلاس۔ گلاس چاہیے تو وہ چابی کدھر ہے؟ وہ پڑی ہے۔ آؤ بھائی۔ اچھا جی، دیو گلاس دیو۔ پانی پینے والا چاہیے؟ پانی والے وی چار، دو ہی دے دو۔ چائے والا بس۔ چلو، ایک چائے والا دے دو، دو پانی والے دے دو، دونوں دے دیں۔ اچھا جی، اج سال دا آخری دیہاڑا نا، تے ساڈے فارمیسی میڈیکل سٹور تے نا گنتی ہونی سی، باقی کنیاں دوائیاں اسیں سال چ ویچیاں، کنے مریض لے گئے، ٹھیک اے، کے کے حساب کیتا، تے فیر گنتی شنتی کر۔ باسریاں موڑ ہووے تے روز دعا منگنا۔ اچھا جی، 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 جی۔ باسریاں موڑ ہووے تے روز ساڈے سجناں دی خیر ہووے۔ اچھا، اچھا، ٹھیک اے۔ اٹھدا پہر ہووے تے روز دعا منگنا، میرے سجناں دی خیر ہووے۔ ٹھیک اے جی۔ سجناں دی خیر ای منگنی چاہیدی اے۔ کے خیال جے؟ سجناں نال ای بہاراں ہوندیاں نیں، سجناں نال ای سارے مسئلے ہوندے نیں۔ کے خیال جے؟ اللہ تعالیٰ ساریاں نوں خوش رکھے۔ تے جناب تہانوں رب سارے جیہڑا آون والا سال اے، پروردگار جناب آون والے سال وچ تہانوں اوہ کامیابیاں دے جیہڑے پچھلے سال تہانوں نہیں لبھیاں۔ ٹھیک اے، اللہ تعالیٰ جناب تہاڈیاں ساریاں نیک خواہشاں، جیہڑیاں نیک خواہشاں نیں، ٹھیک اے نا، اللہ تعالیٰ اوہناں ساریاں نیک خواہشاں نوں پوریاں کرے۔ رب سوہنا والدین جیوندے جے تے اوہناں دی خدمت کرن دی توفیق دے تہانوں۔ اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اسوہ حسنہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی جیہڑی اے، ٹھیک اے، پنجتن پاک دے جناب جیہڑے اوہناں دے دسے ہوئے راہ نیں، اس راہ تے چلن دی توفیق سانوں دے رب سوہنا۔ ٹھیک اے، دیکھو نا، ٹھیک اے، صحیح اے، کوئی بات نہیں۔ تے حضرت امام حسین علیہ السلام کربلا چ 12 اپنے 72 رفقا نال جان دتی، صبر منگیا رب کول، پانی نہیں منگیا، صبر منگیا۔ پانی منگدا تے تے کوئی مسئلہ نہیں سی۔ ٹھیک ہے، ایہہ نواسہ کیہدا سی؟ حسین۔ حسین نواسہ کیہدا سی، پتر کیہدا سی؟ علی شیر خدا دا، فاطمۃ الزہرا دا۔ لیکن کی منگیا؟ صبر منگیا۔ اپنی زندگی چ رب کولوں صبر منگیا کرو، تھوڑا جیہا صبر کریا کرو۔ اگر بندہ زیادتی کرے نا، سہہ جایا کرو۔ ٹھیک ہے، تے کوشش کریا کرو بس تہاڈے کولوں کسے نوں دکھ نہ پہنچے۔ دوجا کی کردا ہے، اوہدے تے چھڈو، اوہنوں آکھو بھائی تیرا کم ہے کرم والیا۔ اچھا، جے تسی، رفعت پیا کہندا ہے، پر تہانوں چھپڑا بڑا یاد آؤندا ہے۔ چھپڑا یاد آؤندا ہے نا، کیوں نہیں آؤندا بھائی؟ صحیح ہے کہ نہیں؟ اوہ ساریاں گلاں یاد آؤندیاں نیں پنڈ دیاں۔ آؤنا نا پانی سردیاں چ، گرمیاں چ، ہاڑ جیہنوں اسی کہندے آں، پانی آؤنا جناب پرے چڑھدے والے مالے۔ تے جی، شکریہ جناب۔ احسان پیا کہندا وا اللہ تعالیٰ جناب تہانوں وی چاچو جی لمی صحت والی زندگی۔ آمین۔ شکریہ سر، thank you جی، مہربانی۔ تے تسی سے تہاڈی خاموشی، دوجا بندہ تہاڈے نال کوئی زیادتی کردا نا پیا، تسی خاموش رہ کے اوہنوں سہہ جاندے ہو، تے اوہنوں آپوں شرم آوے دی، اوہنوں آپوں احساس ہووے دا کہ میں یار غلط کرنا پیا۔ کوئی جنانی ٹر گئی نا پیر صاحب کولے، کہندی، پیر صاحب بھئی مثلاً میری سس نہیں ساہ لین دیندی، بھنڈی بنائی رکھدی ہر ویلے، انج کردی، اونج کردی ہے۔ تے پیر صاحب نے آکھیا، اوہنے آکھیا بھائی جناب، اوہنے آکھیا میں تعویذ دینا، جس ویلے تینوں آکھے نا کوئی گل کرے تیرے نال، تے اوہنوں دنداں تھلے لے لئیں۔ اوہنے آکھیا ٹھیک ہے۔ اوہ جناب جی، اللہ تعالیٰ ہر بیماری توں نجات دلائے سارے جی، شکریہ جی رفاقت بشیر صاحب۔ تے اس لئی اوہ مثلاً میں گل کرنا پیا تے جنانی لے کے گئی نا تعویذ گھر تے سس شروع ہو گئی، توں بھیڑی، تیرے پچھلے انج دے، فلانا یہ وہ۔ اوہ اگے تے اوہنوں روز جواب دیندی سی نا، تے بھنڈی ودھدی جاندی سی۔ رفعت پیا کہندا، مینوں وی چھپڑا یاد۔ جی کیوں نہیں آؤندا جی؟ جتھے سارا وقت گزاریا، زندگی دے اوہ قیمتی سال، صحیح ہے کہ نہیں؟ تے اوہ چیزاں تے یاد آؤندیاں نیں نا، کیوں نہیں یاد آؤندیاں؟ تے جس ویلے اوہنے، اوہ جنانی نے اوہنوں، سس نے گالاں کڈھنیاں شروع کیتیاں نا، اک کڈھی، دو کڈھیاں، اوہنے تعویذ رکھیا سی نا دنداں تھلے، دبا کے رکھنا سی، منہ نہیں سی کھولنا، منہ نہ کھولیا، جواب نہ دتا، گل مک گئی۔ ٹھیک ہے۔ أنا سدد الحين، خلاص الحين دقيقة بس. والله جاي هو نفر يقول ما في رسالة، قلت له شوي شوي. الحين يجي رسالة، الحين يجي رسالة. أنا بس قبل خلص، أنا دقيقة بس، أنا في مباشر في فيسبوك. بتطول؟ لا لا لا، ما بيطول، خلاص يجي رسالة الحين، خلاص. لا لا، ما مشكلة. أنا يجي الحين، خلاص. لا لا، يجي أنا الحين. جی جناب، ساڈی ڈیوٹی ختم ہون والی ہے، 50 منٹ ہو گئے نیں جناب۔ تے اج بڑا جناب ٹائم گزاریا تہاڈے سجناں دوستاں نال۔ رب سوہنا جناب تہانوں خوش رکھے تے جناب تہانوں دنیا دیاں جتنیاں آفتاں نیں آون والے سال وچ، اللہ تعالیٰ جناب تہانوں ساریاں نوں اوہناں توں بچائے۔ اللہ تعالیٰ تہانوں اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ تہانوں جناب زندگی وچ کوئی دکھ نہ دے، ٹھیک ہے؟ تے دکھ تاں ہی نہیں لبھدے جے تسی دوجیاں نوں سکھ دینے نیں تے۔ تے جے دوجیاں نوں کوئی نہیں نہ دینے تے آپوں بندہ پیا ڈھونڈے تے فیر انج نہیں لبھدے۔ دوجیاں نوں سکھ دیو، تہانوں وی سکھ ہی لبھن دے۔ تے دوجیاں نوں کرو تے تہانوں وی اوہی ہووے دا، ایہہ برابر ہے گیم، جو گڈنا ہے نا، اوہی کو وڈھنا جے۔ جناب رفاقت بشیر کہندے ٹائم نہیں دیندا پیا۔ رفاقت بشیر ٹائم دے دا نا، کیوں نہیں سی دینا؟ رفاقت بشیر صاحب ٹائم دیو جی، نہیں کہ اگلی واری فیس بک تے تہاڈے بارے دساں گے۔ انشاءاللہ اللہ خیر خیر کرے تے جناب فیر اسے زندگی نے موقع دتا تے تہاڈے سجناں دوستاں جناب کولے آ کے تے فیر جھٹ گپ شپ لاواں گے۔ بڑی مہربانی، بہت بہت شکریہ کہ تسی اینی دیر تک مینوں برداشت کیتا۔ ٹھیک ہے، اللہ تعالیٰ تہانوں زندگی دے ہر موڑ تے کامیابی دے، ہر موڑ تے اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ اپنے سجناں دا، اپنے پیاریاں دا خاص خیال رکھیا کرو۔ ٹھیک ہے جی، اللہ حافظ۔ انشاءاللہ زندگی رہی۔ ندی کنارے، ندی کنارے بلبل بیٹھی تے پہن سنہری جوڑا، تے زندگی رہی تے فیر ملاں گے، دل نہیں کرنا تھوڑا۔ سوہنے رب دے حوالے جی، اللہ حافظ۔